حضور نے فرمایا جنت کے دروازے تک کچھ لوگوں نو لے جایا جائے گا، اندر ویکھن گے خالد بن ولید کھڑے، صدیق اکبر کھڑے، حیدر کرار کھڑے، امام اعظم ابو حنیفہ کھڑے، سلطان الہند کھڑے، داتا علی حجویری کھڑے، غازی علم الدین کھڑیا، تاز قادری کھڑیا، حافظ عدیل کھڑیا، بڑے بڑے شیر کھڑے ہونا دیکھیا، انہوں نے کہا چلاؤ جی دنیا دی بھی ایسا کچھ نہ کیتا تے جنت بھی جی انہاں نال جان لگیا۔ میرے آقا نے فرمایا جب دروازے تے وہ لوگ پہنچن کے دروازہ بند کر دیتا جائے، پھر انہوں نے واپس جا گئے چلو اے تو تانوں جڑا تساں مذاق کیتا سی نا دنیا دے دین نال، اے تواڈے نال مذاق دا جواب ہے۔ باز آؤ، ڈرو خدا سے ہو، تسی نہیں، تسی تو حضور دے غلام ہو نا، میں تواڈے نال نہیں، تواڈے وچ کسے بندے نال بھی میرا خطاب نہیں، انہاں نال جنہاں کلمہ پڑھ کے مسئلہ ختم نبوت سمجھ نہ آیا انہاں نال میری گل ہے، ڈرو ورنہ آدھی راتی تسی کتوں کتوں لکھاں روپے میں رستے جی حساب لا رہے سی تو اج تسی جیڑا صرف پیٹرول ساڑ کے آئے ہو نا یہ لکھاں روپے آج کے بڑھنے صرف 200 میڈیا ولادو صاحب جا یہ لکھاں روپے سی تو کروڑا تک کم چلا جاندہ تو آٹے تے جلے ہو قیمت ہی کوئی نہیں، قیامت والے دن حضور بلان گے اس دن پھر تو آٹی نے ساری چیزیں دی قیمت پہنی انشاءاللہ۔ ہاں جی قیامت والے دن جڑا لبیک دا نعرہ لگ رہا ہے تسی سوچے ہو کیویں لگ رہا اللہ تہاڈی کوئی قیمت نہیں، واللہ تہاڈی کوئی قیمت نہیں، پوری دنیا تہاڈے کول خوف زدہ ہے، اسی گناہگار ضرور ہاں غدار نہیں، لال ہاں غدار نہیں۔ پاکستانی قوم اس وقت پوری دنیا تے قیادت کر رہی ہے، یمن بھی لٹیا گیا، شام بھی لٹیا گیا، عراق بھی لٹیا گیا، افغانستان بھی لٹیا گیا، اردن بھی لٹیا گیا، کی بچے ساڈے کول ایک پاکستان نے جڑا پوری دنیا نو کھٹک رہا، ساڈے کو ایٹم بم بھی ہے، ایٹم بم دی حفاظت لبیک والی کر سکتے جی اے جڑے کیبل میں جناب تسی ایم این اے بناؤ پیر صاحب نو تے پیر صاحب جدو جان گے نا اسمبلی چ اسی انہاں نو کیوڑے دی رسی وٹ کے دیاں گے تے انہاں نو عرض کریں گے حضور جڑا پاکستان تے اسلام دے خلاف اسمبلی ممبر بولے او دی تسی مشکاں بند دینیاں، کوئی تقریر دے خلاف نہیں کرنی، انہوں تسی کرسی نال بند دینا، شامی ساڑی گڈی آئے گی انہوں لے آئے گی، پکی گل۔ پاکستان کا کھاتے ہو اس کے خلاف بکواس کرتے ہو، پاکستان اسلام کی خاطر بنا ہے، ورنہ تو تم آج کیا سے کیا ہوتے، ایک پاکستان بیٹھ کر کیبلوں پر کہتے جی انڈیا یہ ہوتا ہے، تینو بہو انڈیا نال پیار ہے تو بارڈر کراس کر جا، مودی نہ جا کے رشتے کر۔ پاکستان تے صرف محمد عربی دے غلامہ واسطے بڑھیا، اسلام واسطے بڑھیا، ناموس رسالت دی حفاظت واسطے بڑھیا، ختم نبوت دے علم نو یہ ہولیاں منان واسطے نہیں بنے۔ حضور سدھے تیر نہ ہو گئے تو دوسرے دن میں تھا گل کر دو چار دیا مشکاں بن کے سی جدو گڈی پایا کہے گا کدھر لے جا رہے ہو، کہتا نو گھنٹا سنگھ بارڈر تے لے جا، تینو پاکستان موافق جے نہیں آیا، تینو اسلام موافق جے نہیں آیا، تینو تے انہاں دے حوالے کر رہے ہیں جا کے جا گولڈن ٹیمپل 2 دن سکھاں نال، ہاں جی مودی نال جڑا بڑا مندر بنیا وہ دبئی بنا رہا ہے، سب کچھ بکا تھا، عزت اسلحہ بھی بکی، دبئی دے میرا میں کی گاڑ پھر کہتے مولی خادم گاڑا کرتا، حضور ان مندروں کو گرانے کے لیے آئے اور آج تم عرب کے مال سے مندر بناتے ہو۔ انشاءاللہ لبیک کی حکومت آئی تو اسی تہاڈے کو بھی پترو حساب لینا ہے، اتنے تہاڈے کو پیسے ہیں تے مسجد بنواؤ، مندر مودی نو خوش کر کے کنوں خوش کر رہے ہو؟ وَأَنَّ الْمَسَاجِدَ لِلَّهِ مسجد تو اللہ کی ہیں، بتا تو مندر بنا کر کس کو خوش کر رہا ہے؟ اور پھر اسلام کے دعوے بھی کرتے ہو، ڈرو خدا سے، ہوش کرو، کچھ مکر و ریا سے کام نہ لو، یا اسلام پہ چلنا سیکھو یا اسلام کا نام نہ لو۔ بالکل بے شک بے شک، اسلام کو تمہارے جیسے غداروں کی ضرورت نہیں ہے۔ جنگ قادسیہ بتا اسلام جی جنگ قادسیہ تسی ہن بس اتنی گلاں لو جی جنگ قادسی آخری گل سن لو جی، بابے ہوراں دا تقاضا تے وڈا مڑ مڑ کھڑے ہو رہے ہیں، توجہ جی میں اور بابے ہوراں لو جی توجہ، مسلمانوں دے مزاج گلیاں محلے نہیں ہوندا، چشتی صاحب کہندے نے گل سنا دو، قادسیہ پتہ ہے نا بہوں وڈی جنگ ہوئی، حضرت عمر دے بارے بڑے پریشان رہندے سن، روزانہ کئی میل مدینہ منورہ تو اس راستے پیدل چل کے آندے سن بھئی کاش کوئی بندہ کو آوے تے مینوں دسے قادسیہ فتح ہو۔ اللہ ایک دن ویکھے تے ایک اونٹنی سوار، وہ حضرت عمر نو نہیں سی جاندا، ایک اونٹنی سوار بھجائی آوے اونٹنی، آپ نے فرمایا او کی گل ہے؟ انہوں نے کہا ہٹو پیچھے، میں عمر نو دسنا قادسیہ فتح ہو گیا۔ حضرت عمر فرمایا اچھا میں تیرے نال نال نستا تو مینوں سنائیا کنج فتح ہویا، انہوں نہیں سی فتح عمر اے ہی کہے جا یوں ہی جانے نہ تواں سے،
کہ رت بدل چلی ہے تیری جنبش زبان سے. جدوں مدینہ اتنے کئی میل حضرت عمر پیدل نال نستے رہے اونٹنی سوار دے نال. انہوں یہ نہیں کیا میں ہی عمر ہاں. جدوں مدینہ منورہ پہنچے تے حضرت عمر لوگا کیا السلام علیکم یا امیر المومنین. انہوں کیا اے عمر, انہوں کیا ہاں میں ہی عمر ہاں یار. انہوں کہا تسی میں نے اتھے نہیں دسیا. فرمایا نہیں تو اپنی ڈیوٹی دے آیا نا, میں تینوں روکنا نہیں سی رستے وچ. کیوں جی پروٹوکول کے بغیر کیا قادسیہ تو فتح ہو گیا نا. گل اے تو معمولی جی تانوں سنائی. قادسیہ بہت وڈی جنگ ہوئی, بہت وڈی جنگ ہوئی. حضرت عمر اتنے تک فرمان سن درمیان میں کوئی دیوار آ جائے اس حد تک گل بڑی دور چلی گئی سی. پتہ ہے کدی وجہ تو فتح ہوئی جی حضرت ابو محجن سقفی دی وجہ تو فتح ہوئی. آپ نے نا تلوار پکڑی تے گھوڑے تے بیٹھے لکھاں دی انہاں دی صفاں سن. آپ گھوڑا دوڑایا تے این ٹک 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 اللہ اینج انہاں دیاں صفاں کٹیاں جویں تسی پٹھے نہیں کٹ دے. اے نہیں سی کہ کھڑے ہوئے سن ہاں جی کٹ لو کٹ لو. اینج نہیں سی مطلب تسی سمجھو آہو جی پٹھے تے انجی بیچارے ہوندے. اینج نہیں سی پورے کرو فار نال تلواراں تے ہر شے لے کے کھڑے سن. لیکن محمد عربی دے شیر دے سامنے انہاں دا کچھ پڑھ نہیں سی. ہاں یہ غازی یہ تیرے پراسرار بندے جنہیں تو نے بخشا ہے ذوق خدائی. دو نیم ان کی ٹھوکر سے صحرا و دریا سمٹ کر پہاڑ ان کی ہیبت سے رائی. دو عالم سے کرتی ہے بیگانہ دل کو عجب چیز ہے لذت آشنائی. اللہ توجہ جی. جدو قادسیہ فتح ہو گیا نا تے تانوں پتہ ہو سپر پاور سن. انہاں دے خیمے بڑے وی آئی پی قسم دے خیمے تے بڑے اوتے قالیناں بچھیاں. تے حضرت سعد بن ابی وقاص نے حضرت زبیر بن عوام نو بلایا تے فرمایا بڑے صحابہ زخمی ہو گئے آج بڑے آرام دے قالیناں بچھیاں انہاں دے خیمے وچ. آج سارے زخمی صحابہ تے تابعین انہاں خیمے سواؤ تاکہ سویر تک انہاں دے زخم ٹھیک ہو جائیں. آپ نے فرمایا کہ میں اپنی بیوی اسماء بنت ابی بکر سیدنا صدیق اکبر دی بڑی صاحبزادی انہاں دے نکاح وچ اے حضور دے پھپھی زادہ زبیر بن عوام انہاں دے نکاح وچ صدیق بھائی اے کھان پین دے جھگڑے تے بعد وچ چلے نا جی صحابہ تے اہل بیت تے. صدیق اکبر دی وڈی دھی جڑی حضور دے پھپھی زاد زبیر بن عوام دے نکاح وچ تے نکی دھی حضور دے نکاح وچ. کیا بات کیوں جی حضرت عائشہ صدیقہ جی تے بندہ پھر صحابہ صدیق اکبر دے بارے گل کرے. توبہ توبہ توبہ. صدیق اکبر جس گھوڑے ہوتے سوار ہو نا اس نے جڑا پیشاب کیتا نا وہ دا بھی مقابلہ کوئی نہیں کر سکتا. اللہ توجہ جی. یہ تو موضوع ہی دوسرا ہے نا جی. یہ تو پھر تاجدار صداقت کانفرنس ہوئے تو دے وچ میں یہ گلاں بیان کراں. ہاں یہ تو ویسے اج ضمن میں گل کرن لگا. آپ نے فرمایا میں اپنی بیوی کو پوچھ کے آنا اسماء بنت ابی بکر کول کہ اسی زخمی صحابہ تے تابعین انہاں دے خیمے سوا دئیے. تے جدو آئے نا زبیر بن عوام اپنی بیوی حضرت اسماء بنت ابی بکر جڑا حضور تک کھانا دار سور وچ پہنچاندیاں سن. انہاں کہا کہ سعد بن ابی وقاص اے کہندے اسماء بنت ابی بکر جلال چ آ گئی ہے. فرمایا سعد نے فیصلہ کر تو نہیں دیتا. انہوں نے کہا نہیں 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 کیتا نہیں میں مشورہ کیتا ہے. فرمایا جاؤ جا کے سعد نو کہہ دو او جڑے وی آئی پی خیمے نا رومیاں دے او تے صحابہ نہیں سوانے انہاں وچ گھوڑے تے خچر بنو راتی انہاں وچ موتر تے لد کرن. انہاں نو پتہ چلے محمد عربی تے غلاماں دی نگاہ وچ تواڈے خیمے دی اے عزت ہے. اسی تواڈے خیمے ویکھن نہیں آئے اسی تے محمد عربی دے دین واسطے آئے بیٹھے. اللہ اللہ ہے اسلام دا مزاج. اسلام دا مزاج ہے نہیں انہیں چاہ دی پیالی پوائی تے لبیک دے خلاف گفتگو شروع کر دی. جو مولوی پیسے لے کے آئے چلیا کیا تو دوبارہ کل کی تھی میں تیرے دل بار کر دیا گا. پیسے لے کے آئے تے مولوی خادم کسی جگہ ہی رکھے نہ کسی بندے کو لے کے کسی کھوتے کو لین. ہاں کم از کم کوئی مووی کوئی گل تے لے آنا پیڑا اور تے پھکیاں اور ساڑی کم آہو جی آہو جی آہو جی آہو جی. میں کہ جڑے پیسے لے کے آندے چلیا وہ تو کئی سال باہر رہ کے ہضم کر دے. باقی رہ گئی 21 کروڑ والی گل تے او تے شفیق امینی صاحب کو اسی لے لواں گے پیر صاحب کو لے لواں گے. 21 کروڑ دا کیڑا مسئلہ ہے. ساڑی قیمت تو کوئی چاج دی پانی سی. ساڑی قیمت کائنات ایک ہوئی ہے وہ محمد عربی دی غلامی. اگلی گل آپ نے پتہ ہے کی فرمائی. فرمایا وہ پرانے خیمے جڑے مدینہ پاک تو اسی لے سی نا انہاں خیمے اوتے مدینہ پاک دا درد و غبار ہے. سارے زخمیاں نوں انہاں خیمے سواؤ سویرے تک ٹھیک ہو جان. جڑے خیمے ویکھ کے بھی متاثر نہ ہوئے انہاں دی قالینہ ویکھ کے بھی متاثر نہ ہوئے تے زخمیاں دے خون بہندے انہاں خیمے وچ لیٹن بھی نہ دتا. میں اس اسلام دے مزاج دیاں گلاں ٹھیک تے لاؤ جی ہن بابا جی دی گل آخری ہو جائے. سبحان اللہ
सुना दे मैं जी और मौला कायनात वाली हदीस पाक सुनाना इमाम हसन वाली तो बहुत लंबी है ओदे होते फिर दो शेर पीर मेरे अली शाह साहब सुभान अल्लाह। आन अली रज़ी अल्लाह तआला अन्हु قال لم يكن رسول الله صلى الله تعالى عليه وسلم بالطويل الممغط ولا بالقصير المتردد وكان رباطا من القوم له ولا بعده مثلا حضرت خاکا گئے نا صحابی رسول جرنیل سر خاکا گئے نا رومی بادشاہ نا مذاکرات کرن انہیں رومی بادشاہ نے کیا بھئی بڑا شیر لے آؤ اتے تاڑ کے رکھو جدو حضرت خاکا میرے محل داخل ہو نا مذاکرات واسطے تسی شیر کھلا چھڑ دینا تے آپو غائب ہو جانا شیر انہوں کھا جائے گا اسی کہیں گے جی ساڑھے شیر رسی دوڑا کے پہ گیا محمد عربی دے غلام نو تے حضرت خاکا جدو اندر ہوئے نا تے شیر بڑا اچھل کے آیا آپ نے اینج ہاتھ رکھیا ہو دے منہ وچ اینج دا چبڑا چیر کے اوتھے سٹ دیتا جن میں حضرت سعد بن عبادہ والی گل ختم کرن لگا اپنے آپ نو بدلو تے جنگ ہی حال ہے مقبوضہ کشمیر کا مقبوضہ کشمیر دا حال جنگ ہی ہے تے مودی دے ٹرمپ دے ہاتھاں وچ ہاتھ انجی چھٹ سکتے ہیں آج اعلان ہوئے تو کفر اتنا ہی ہوتا ہے بس مومن دے سامنے نہیں یہ نہ میں تو آج سچی گل کرنا آج تسی اعلان کرو پورے کفر جناب پھوڑی پہ جانی انہیں کہنا تو نہیں اسی حل کرانے انہوں نے کہا نہیں اسی انہوں خود حل کرنا ہے تسی تشریف رکھو بادشاہ ہوتے تسی ہوتے کھاؤ پیو اپنا جو گند کھانا ہے اسی محمد عربی دے غلام کھجوراں ادیاں دیا کھا کے لڑن والے دے وارث اٹھ کھڑے ہوئے ہاں پتر لگ دے ہونا سی آپو حل کرنے اسی ہندو انہوں پتہ نہیں سی محمود غزنوی دے وارث سن اے ہندو نے شرارت کی تھی کیوں ہے اتنی بات ہے انہوں نے مودی جڑا ہو جڑا بڑ بڑ کر رہا نا اس بڑ بڑ دی تاں ہی اٹھتی بند ہونی انہوں نکیل پاؤ اس اٹھنو اس دا نکیل ایک کوئی طریقہ ہے جہاد جنگ او دا طریقہ ہے اس تو علاوہ کوئی گل کوئی نہ نے مکہ شریف بھی حضور نے جنگ نال ہی فتح کیتا ہاں یاد رکھو میری گل حضور جدو تلوار لے کے جس دن آئے نا مرہ زہران تے حضور نے فرمایا صحابہ نو کہتے روشنی کرو ہر جگہ روشنی پھیلا دیو آگ روشن کرو تے مرہ زہران تے جدو راتی ہزاراں دے حساب نہ روشنیاں صحابہ نے کیتیاں نا تے مکہ نے گھروں باہر نکل آئے انہاں کیا ہے کیسر و کسرا دیاں فوج آ گئیاں نہیں وہ ایک بندہ کہنے لگا نہیں یہ تے محمد عربی دی فوج آ گئے ہاں جی یہ تے حضور آ گئے ایک گل انجی ہے تو انہوں اپنی فوجوں تے داخل کرنی پڑیاں ہاں جی بالکل ہے امریکہ تو ہر کوئی ٹرمپ آج بھی کہندا دوستو کشمیر کا مسئلہ حل کرو تینوں اسی تو ساڈا کیڑے دوست ہے تو یہودی نصرانی ساڈا مسلماناں دا دوست نہ ہو سکدا ساڈے قرآن وچ موجود ہے لا تتخذوا اليهود والنصارى اولیاء اے ایمان والےو یہود و نصارا نو دوست نہیں بنانا بعدهم اولیاء بعد ایک دوسرے دے یارن دسو جی مودی دے ہاتھ چ نے کیویں ہاتھ پایا ساڈے بزرگ فرماندے نال کفر ملت واحدہ کفر ملت واحدہ ہے او ہندو ہوے یا یہودی ہوے یا نصرانی ہوے یا بدھ مت ہوے یا او چین والے ہون یا امریکہ والے ہون یا کینیڈا والے ہون یا جتھوں دا بھی کافر ہوے او ایک ہی ملت ہے لیکن اسی جڑا ایک دم ادھر ہے ایک دم ادھر ہے ایک دم ادھر ہے اسی ملت واحدہ کیوں نہیں بن کے ہندو نو چیلنج کر دے سعودیہ بھی نال پاکستان میں کھڑا ہو جائے اور اب امارات بھی کھڑا ہو جائے ترکی بھی کھڑا ہو جائے انڈونیشیا بھی ملیشیا بھی ایران بھی یہ سارے کھڑن جی پاکستان تو حملہ کر اسی تیرے نال کیوں جی کفر ملت جب واحد ہو سکتی تھے اسلامی ملت ہے ہی واحد اپنی ملت پہ قیاس اقوام مغرب سے نہ کر کہ خاص ہے ترکیب میں قوم رسول ہاشمی ان کی جمعیت کا ہے ملک و نسب پر انحصار اور قوت مذہب سے مستحکم ہے جمعیت ساڈا تا رشتہ ہی لا الہ الا اللہ محمد رسول اللہ دا سارے نال رشتہ ساڈا کیویں بھائی بس جنگ ہی حال ہے حضور جدوں تلوار لے کے گئے تے مکے والے پھر ہلے کہ نہ ہلے حضرت سعد بن عبادہ جدوں کیا سی وڈ دیاں گے ارتجت آل مکہ تھا اے امام نے لکھا ہے اے میرے کول پئی ہے سبل الہدى والرشاد جی فرماتے ہیں ارتجت آل مکہ تھا مکہ ہی نہیں پورا آل مکہ ہل گیا انہاں کہا آج تیرے کو وڈے جانا ہے رسول اللہ ادھر تشریف لے آ رہے جنت الملک حضور دا سر اقدس ہیں جھکے ہوئے سی کجاوے دی اگلی جڑی لکڑی سی نا صحابہ کہنے حضور دا پیشانی مبارک انہوں چھو رہی سی مانا اے سی حضور نے اپنی امت نو تعلیم دیتی جی اللہ نعمت دے تے سر چکنا نہیں سر جھکا کے رہے یہ ساڑھے واسطے سی کہہ دن پھر ہو جدو مکہ پورا ہلیا ایک شاعر نے پھر شعر لکھ کے دیتے بس وہ شعر ہوتے میں گل مکان لگا حضرت صاحب تھی گل اجے رہندی کیوں جی وہ شعر ہوتے تاکہ انہوں پتہ لگے بھائی کشمیر دی آزادی صرف جنگ نال ہی ہو سکتی اقوام متحدہ یا ٹرمپ دے پتر شتر یہ کچھ نہیں کر سکتے سوائے اس دے کیوں جی اقبال کہندا ہے میں یورپ وچ
ہو کیا ہے؟ میں کہا کی ویکھی؟ کہنے لگا شرح یورپ بے نزائے کیلو کال بررا کرداس پر گرگا حلال. کہنے لگا میں یورپ وچ ہو کے آیا, پورے یورپ دا اس بات اتنے اتفاق ہے کہ جتھے مسلمان بھیڑ ملے بھیڑیا انہوں کھا جائے او دا کوئی گناہ کوئی. نقش نو اندر جہاں باین دہات از کفن دزدہ جے امید کشاد. اقبال کہتا اٹھا مسلیا خود اپنی حفاظت کے لیے بندوبست کر, انہاں کفن چورا کرو تن کیڑی امید ہے؟ ایک کفن چور جنوں اقبال بار بار کفن چور کہندا, کیوں جی تے تسی انہاں نوں اپنا کس طرح خیر خواہ کہندے ہو؟ مصور پاکستان اتوں پڑھ کے آیا, اتوں ویکھ کے آیا, اتوں سارا نظام ویکھ کے آیا. توبہ توبہ. جدوں حضرت سعد نے نعرہ لایا نا پورا مکہ ہل گیا. مکے والیاں صلاح کیتی بھائی بچن دا طریقہ اے کہ رسول اللہ دی بارگاہ وچ شکایت کرو سعد بن عبادہ دی کہ اے تے مرن دیاں دھمکیاں لا رہا, کعبے وچ بھی وڈن دیاں. انہاں ایک زنانی نو شعر لکھ کے دیتے عورتوں کی حقوق پر بھی. حضور ادھر تشریف لے آ رہے, وہ زنانی حضور دی اونٹنی دے اگے کھڑی ہو گئی. اجے انہیں کلمہ نہیں پڑھیا. جڑے صحابی نال سن حضور نے فرمایا اونٹنی روک دو, یہ کیا کہتی ہے؟ عورتوں کے حقوق کی بات کرتے ہو. حضور نے نہیں فرمایا اس کو قید کر دو. کیوں جی؟ یہ تو مشرکہ عورت ہے, یہ میری سواری کے سامنے آ گئی ہے, اس کو قید کر دو, لے جاؤ اس کو یہاں سے. حضور نے فرمایا سواری روک دو. ہے کافرہ لیکن ہے تو عورت نے, گل تو سنن دو. میں کیا کر عورتوں کے حقوق کی بات کرتے ہو تو کیوں جی؟ گلیاں بازارہ چ نچا کے عورتوں کی حقوق کی بات کرتے ہو, اور ان کی جسم فروشی کے اڈے کھول کر عورتوں کے حقوق کی بات کرتے ہو. شراب اور شباب کے کلب کھول کر تم عورتوں کی بات کرتے ہو. دختر اکرا چو نبی آدم تائی دی تھی ننگے سے رائی تھا. اقبال کہندا دختر اکرا چو نبی بے پردہ دی چادر خود پیش روئے او کشید مازا خاتون تے اور یا ترم پیش اقوام میں جہاں بے چادرم. اقبال نے پھر اگے رویا, کہنے لگا یا رسول اللہ آدم تائی دی تھی ننگے سے رائی تسی چادر دے دیتی, آج آپ دی امت ساری ننگے سر ہو گئی, انہوں بھی چادر دے دو. مازا خاتون تے حضور اسی دا اس آدم تائی دی دھی نالوں بھی زیادہ ننگے ہو گئے. ایک بات پھر اگے رویا بارگاہ رسالت کی حضور ساڈے واسطے کرم فرماؤ. اسی یہی دعا منگنے حضور ساڈے واسطے کرم فرماؤ. لو جی جدوں اس حضور دے سامنے آ کے کھڑی ہو گئی نا عورت, حضور فرمایا کیا کہتی ہو؟ ہن ذرا سنو. حضرت گل تے انج ہوے پورا مکہ ہلے تو پھر حضور دی بارگاہ میں شکایت لے کے آئے. انہاں کیا یا نبی الہدا الیک لجا حی قریش ولا تحین لجائی طاقت علینا بالانصار يريد قاسمة الزهر بآل الحجون والبطحاء ولئن أفحم الوادي ونادى يا حماد الأكبار آل اللواء لتكونن بالبطاخ قريش فقد القاء في كف الإماء فانهينه فإنه أسد الأسد لدى الغاب عند بالغ الدماء. اے لکھ کے لائی حضور آج قریش پر زمین تنگ ہو گئی, آج رب بھی عرش عظیم کا مالک بھی ان پر ناراض ہے. حضور آج سعد بن عبادہ قریش کی کمر توڑنا چاہتا ہے. جی یا رسول اللہ انجے غصے نال جڑا انہیں اعلان کیتا ہے نا حضرتی لو یستطیع من الغیظ, حضور جڑا اس غصے نال اعلان کیتا ہے نا, اس غصے تے جلال دی حالت جے مکے چ داخل ہو گیا نا تے مکے والیاں نو عوا اور نصر جڑا ستارہ ہے نا آسمان دا, حضور نے پورے مکے والیاں نو چوک کے اودے دے اوپر سٹ دینا. حضور نے فرمایا جنت کے دروازے تک کچھ لوگوں نو لے جایا جائے گا. اندر ویکھن گے خالد بن ولید کھڑے, صدیق اکبر کھڑے, حیدر کرار کھڑے, امام اعظم ابو حنیفہ کھڑے, سلطان الہند کھڑے, داتا علی حجویری کھڑے, غازی علم الدین کھڑیا, تاز قادری کھڑیا, حافظ عدیل کھڑیا, بڑے بڑے شیر کھڑے ہونا دیکھیا. انہوں نے کہا چلاؤ جی دنیا دی بھی ایسا کچھ نہ کیتا تے جنت بھی جی انہاں نال جان لگیا. میرے آقا نے فرمایا جب دروازے تے وہ لوگ پہنچن کے دروازہ بند کر دیتا جائے. پھر انہوں نے واپس جا گئے. چلو اے تو تانوں جڑا تساں مذاق کیتا سی نا دنیا دے دین نال, اے تواڈے نال مذاق دا جواب ہے. باز آؤ, ڈرو خدا سے ہو. تسی نہیں, تسی تو حضور دے غلام ہو نا. میں تواڈے نال نہیں, تواڈے وچ کسے بندے نال بھی میرا خطاب نہیں. انہاں نال جنہاں کلمہ پڑھ کے مسئلہ ختم نبوت سمجھ نہ آیا, انہاں نال میری گل ہے. ڈرو ورنہ آدھی راتی تسی کتوں لکھاں روپے میں رستے جی حساب لا رہے سی تو اج تسی جڑا صرف پٹرول ساڑ کے آئے ہو نا, یہ لکھاں روپے آج کے بڑھنے صرف 200 میڈیا ولادو صاحب جا یہ لکھاں روپے سی تو کروڑا تک کم چلا جاندا. تواڈے تے جلے قیمت ہی کوئی نہیں. قیامت والے دن حضور بلان گے, اس دن پھر تواڈی نے ساری چیزاں دی قیمت پینی انشاءاللہ. ہاں جی قیامت والے دن جڑا لبیک دا نعرہ لگنا تسی سوچیو کیویں لگنا. اللہ تواڈی کوئی قیمت نہیں, واللہ تواڈی کوئی قیمت نہیں. پوری دنیا تواڈے کول خوف زدہ ہے. اسی گناہگار ضرور ہاں, غدار نہیں. لا ہاں غدار نہیں. پاکستانی قوم اس ویلے اس وقت پوری دنیا تے قیادت کر رہی ہے. یمن بھی لٹیا گیا, شام بھی لٹیا گیا, عراق بھی لٹیا گیا,
افغانستان بھی لٹیا گیا, اردن بھی لٹیا گیا, کی بچیا ساڈے کول؟ ایک پاکستان نے جڑا پوری دنیا نو کھٹک رہا. ساڈے کو ایٹم بم بھی ہے, ایٹم بم دی حفاظت لبیک والی کر سکدے جی. اے جڑے کیبل میں جناب تسی ایم این اے بناؤ پیر صاحب نو, تے پیر صاحب جدوں جان گے نا اسمبلی چ اسی انہاں نو کیوڑے دی رسی وٹ کے دیاں گے تے انہاں نو عرض کراں گے حضور جڑا پاکستان تے اسلام دے خلاف اسمبلی ممبر بولے او دی تسی مشکاں بن دینیاں, کوئی تقریر دے خلاف نہیں کرنی, انہوں تسی کرسی نال بن دینا, شامی ساڑی گڈی آئے گی انہوں لے آئے گی. پکی گل. پاکستان کا کھاتے ہو اس کے خلاف بکواس کرتے ہو. پاکستان اسلام کی خاطر بنا ہے, ورنہ تو تم آج کیا سے کیا ہوتے. ایک پاکستان بیٹھ کر کیبلوں پر کہتے جی انڈیا یہ ہوتا ہے, تینو بہو انڈیا نال پیار ہے تو بارڈر کراس کر جا, مودی نہ جا کے رشتے کر. پاکستان تے صرف محمد عربی دے غلاماں واسطے بنیا, اسلام واسطے بنیا, ناموس رسالت دی حفاظت واسطے بنیا, ختم نبوت دے علم نو یہ ہولیاں منان واسطے نہیں بنے. حضور سدھے تیر نہ ہو گئے تو دوسرے دن میں گل کر دو چار دیا مشکاں بن کے سی جدو گڈی پایا کہے گا کدھر لے جا رہا ہوں, کہتا تینوں گنڈا سنگھ بارڈر تے لے جا, تینوں پاکستان موافق جی نہیں آیا, تینوں اسلام موافق جی نہیں آیا, تینوں تے انہاں دے حوالے کر رہے ہیں جا کے جا گولڈن ٹیمپل 2 دن سکھاں نال, ہاں جی مودی نال جڑا بڑا مندر بنیا او دبئی بنا رہا ہے. سب کچھ بکا تھا, عزت اسلاف بھی بکی. دبئی دے میرا میں کی گاڑ سے کہتے مولی خادم گاڑا کرتا. حضور ان مندروں کو گرانے کے لیے آئے اور آج تم عرب کے مال سے مندر بناتے ہو. انشاءاللہ لبیک کی حکومت آئی تو اسی تہاڈے کو پترو حساب لینا ہے. اتنے تہاڈے کول پیسے ہیں تے مسجد بنواؤ, مندر مودی نو خوش کر کے کنوں خوش کر رہے ہو؟ وَأَنَّ الْمَسَاجِدَ لِلَّهِ, مسجد تو اللہ کی ہیں, بتا تو مندر بنا کر کس کو خوش کر رہا ہے؟ اور پھر اسلام کے دعوے بھی کرتے ہو. ڈرو خدا سے, ہوش کرو, کچھ مکر و ریا سے کام نہ لو, یا اسلام پہ چلنا سیکھو یا اسلام کا نام نہ لو. بالکل بے شک بے شک. اسلام کو تمہارے جیسے غداروں کی ضرورت نہیں ہے. جنگ قادسیہ بتا اسلام جی, جنگ قادسیہ تسی ہن بس اتنی گلاں لو جی. جنگ قادسیہ کی آخری گل سن لو جی, بابے ہوراں دا تقاضا تے وڈا مڑ مڑ کھڑے ہو رہے. توجہ جی, میں اور بابے ہوراں لو جی توجہ, مسلمانوں دا مزاج گلیاں محلے نہیں ہوندا. چشتی صاحب کہندے نے گل سنا دو. قادسیہ پتہ ہے نا بہوں وڈی جنگ ہوئی, حضرت عمر دے بارے بڑے پریشان رہندے سن. روزانہ کئی میل مدینہ منورہ تو اس راستے پیدل چل کے آندے سن بھئی کاش کوئی بندہ کو آوے تے مینوں دسے قادسیہ فتح ہو. اللہ ایک دن ویکھے تے اونٹنی سوار, وہ حضرت عمر نو نہیں سی جاندا, ایک اونٹنی سوار بھجائی آوے اونٹنی. آپ نے فرمایا او کی گل ہے؟ انہوں نے کہا ہٹو پیچھے, میں عمر نو دسنا قادسیہ فتح ہو گیا. حضرت عمر فرمایا اچھا میں تیرے نال نستا, تو مینوں سنائیا کنج فتح ہویا. انہوں نہیں سی فتح, عمر اے کہے جا یوں ہی جانے نہ تواں سے, کہ رت بدل چلی ہے تیری جنبش زبان سے. جدوں مدینہ اتنے کئی میل حضرت عمر پیدل نال نستے رہے اونٹنی سوار دے نال, انہوں اے نہیں کیا میں ہی عمر ہاں. جدوں مدینہ منورہ پہنچے تے حضرت عمر لوگا کیا السلام علیکم یا امیر المومنین, انہوں کیا اے عمر, انہوں کیا ہاں میں ہی عمر ہاں یار. اللہ کہتے تسی میں اوتھے نہیں دسیا, فرمایا نہیں تو اپنی ڈیوٹی تے آیا نا, میں تینوں روکنا نہیں سی رستے وچ. کیوں جی پروٹوکول کے بغیر کیوں قادسیہ تو فتح ہو گیا نا. گل اے تو معمولی جی تانوں سنائی, قادسیہ بہت وڈی جنگ ہوئی, بہت وڈی جنگ ہوئی. حضرت عمر اتنے تک فرمان سن درمیان میں کوئی دیوار آ جائے, اس حد تک گل بڑی دور چلی گئی سی. پتہ ہے کدی وجہ تو فتح ہوئی جی؟ حضرت ابو محجن سقفی دی وجہ تو فتح ہوئی. آپ نے نا تلوار پکڑی تے گھوڑے تے بیٹھے, لکھاں دی انہاں دی صفاں سن, آپ گھوڑا دوڑایا تے این ٹک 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 ٹک. اللہ اینج انہاں دیاں صفاں کٹیاں جویں تسی پٹھے نہیں کٹدے. اے نہیں سی کہ کھڑے ہوئے سن ہاں جی کٹ لو کٹ لو, اینج نہیں سی. مطلب تسی سمجھو آہو جی پٹھے تے انجی بیچارے ہوندے, اینج نہیں سی. او پورے کرو فار نال تلواراں تے ہر شے لے کے کھڑے سن, لیکن محمد عربی دے شیر دے سامنے انہاں دا کچھ کھڑ نہیں سی. ہاں یہ غازی یہ تیرے پراسرار بندے
جنہیں تو نے بخشا ہے ذوق خدائی، دو نیم ان کی ٹھوکر سے صحرا و دریا، سمٹ کر پہاڑ ان کی ہیبت سے رائی، دو عالم سے کرتی ہے بیگانہ دل کو عجب چیز ہے لذت آشنائی۔ اللہ توجہ جی، جدو قادسیہ فتح ہو گیا نا تے تانوں پتہ ہو سپر پاور سن، انہاں دے خیمے بڑے وی آئی پی قسم دے خیمے تے بڑے اتنے قالینہ بچھیاں تے حضرت سعد ابن ابی وقاص نے حضرت زبیر بن عوام نو بلایا تے فرمایا بڑے صحابہ زخمی ہو گئے، آج بڑے آرام دہ قالینہ بچھیاں انہاں دے خیمے وچ، آج سارے زخمی صحابہ تے تابعین انہاں خیمے سواؤ تاکہ سویر تک انہاں دے زخم ٹھیک ہو جائیں۔ آپ نے فرمایا کہ میں اپنی بیوی اسماء بنت ابی بکر سیدنا صدیق اکبر دی بڑی صاحبزادی انہاں دے نکاح وچ اے حضور دے پھپھی زادہ زبیر بن عوام، انہاں دے نکاح وچ صدیق بھائی اے کھان پین دے جھگڑے تے بعد چلے نا جی، صحابہ تے اہل بیت تے صدیق اکبر دی وڈی دھی جڑی حضور دے پھپھی زاد زبیر بن عوام دے نکاح وچ تے نکی دھی حضور دے نکاح وچ، کیا بات، کیوں جی حضرت عائشہ صدیقہ جی تے بندہ پھر صحابہ صدیق اکبر دے بارے گل کرے، توبہ توبہ توبہ، صدیق اکبر جس گھوڑے ہوتے سوار ہوئے نا اس نے جڑا پیشاب کیتا نا وہ دا بھی مقابلہ کوئی نہیں کر سکتا۔ اللہ توجہ جی، یہ تو موضوع ہی دوسرا ہے نا جی، یہ تو پھر تاجدار صداقت کانفرنس ہوئے تو دے وچ میں یہ گلاں بیان کراں، ہاں یہ تو ویسے اج ضمن میں گل کرن لگا۔ آپ نے فرمایا میں اپنی بیوی کول پوچھ کے آنا اسماء بنت ابی بکر کول کہ اسی زخمی صحابہ تے تابعین انہاں دے خیمے سوا دئیے تے جدو آئے نا زبیر بن عوام اپنی بیوی حضرت اسماء بنت ابی بکر جڑا حضور تک کھانا دار سور وچ پہنچاندی حضرت، انہاں کہا کہ سعد ابن ابی وقاص اے کہندے اسماء بنت ابی بکر جلال وچ آ گئی ہے، فرمایا سعد نے فیصلہ کر تو نہیں دیتا، انہوں نے کہا نہیں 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 کیتا نہیں، میں مشورہ کیتا ہے، فرمایا جاؤ جا کے سعد نو کہہ دو او جڑے وی آئی پی خیمے نا رومیاں دے او دے صحابہ نہیں سوانے، انہاں وچ گھوڑے تے خچر بنو، راتی انہاں وچ موتر تے لد کرن، انہاں نو پتہ چلے محمد عربی تے غلاماں دی نگاہ وچ تواڈے خیمے دی اے عزیت ہے، اسی تواڈے خیمے ویکھن نہیں آئے، اسی تے محمد عربی دے دین واسطے آئے بیٹھے۔ اللہ اللہ ہے اسلام دا مزاج، اسلام دا مزاج یہ نہیں انہیں چاہ دی پیالی پوائی تے لبیک دے خلاف گفتگو شروع کر دی، جو مولوی پیسے لے کے آئے چلیا کیا تو دوبارہ کل کی تھی میں تیرے دند بار کر دیا گا، پیسے لے کے آئے تو مولوی خادم کسی جگہ ہی رکھے نہ کسی بندے کو لے کے کسی کھوتے کو لین، ہاں کم از کم کوئی مووی کوئی گالتا لے آنا، پیڑا اور تے پھکیاں اور ساڑی کام آہو جی آہو جی آہو جی آہو جی، میں کہ جڑے پیسے لے کے آنے چلے آؤ تو کئی سال باہر رہ کے ہضم کر دے، باقی رہ گئی 21 کروڑ والی گل تے او تے شفیق امینی صاحب کو اسی لے لواں گے، پیر صاحب کو لے لواں گے، 21 کروڑ دا کیڑا مسئلہ ہے، ساڑی قیمت تو کوئی چاج دی پانی سی، ساڑی قیمت کائنات ایک ہوئی ہے، وہ محمد عربی دی غلامی۔ اگلی گل آپ نے پتہ ہے کی فرمائی، فرمایا وہ پرانے خیمے جڑے مدینہ پاک تو اسی لے آئے سی نا، انہاں خیمے ہوتے مدینہ پاک دا درد و غبار ہے، سارے زخمیاں نو انہاں خیمے سواؤ سویرے تک ٹھیک ہو جان، جڑے خیمے ویکھ کے بھی متاثر نہ ہوئے، انہاں دی قالینہ ویکھ کے بھی متاثر نہ ہوئے تے زخمیاں دے خون بہندے انہاں خیمے وچ لیٹن بھی نہ دیتا، میں اس اسلام دے مزاج دیاں گلاں ٹھیک تے لاؤ جی ہن بابا جی دی گل آخری ہو جائے، سبحان اللہ سنا دے میں جی ہن مولا کائنات والی حدیث پاک سنانا، امام حسن والی تو بہت لمبی ہے، او دے اوتے پھر دو شعر پیر میرے علی شاہ صاحب سبحان اللہ۔ عن علی رضی اللہ تعالی عنہ قال لم يكن رسول الله صلى الله تعالى عليه وسلم بالطويل الممغط ولا بالقصير المتردد وكان رباطا من القوم له ولا بعده مثلا۔ حضرت خاکہ گئے نا صحابی رسول جرنیل سر خاکہ گئے نا رومی بادشاہ نا مذاکرات کرن، انہیں رومی بادشاہ نے کیا بھئی بڑا شیر لے آؤ اتے تاڑ کے رکھو، جدو حضرت خاکہ میرے محل داخل ہو نا مذاکرات واسطے تسی شیر کھلا چھڑ دینا تے ابو غائب ہو جانا، شیر انہوں کھا جائے گا، اسی کہیں گے جی ساڑھے شیر رسی دوڑا کے پہ گیا محمد عربی دے غلام نو، تے حضرت خاکہ جدو اندر ہوئے نا تے شیر بڑا اچھل کے آیا، آپ نے اینج ہاتھ رکھیا ہوتے منہ وچ، اینج ہوتا چبڑا چیر کے اتھے سوٹ دیتا جن۔ میں حضرت سعد بن عبادہ والی گل ختم کرن لگا، اپنے آپ نو بدلو تے جنگ ہی حل ہے مقبوضہ کشمیر کا، مقبوضہ کشمیر دا حل جنگ ہی ہے، تے مودی دے ٹرمپ دے ہاتھاں وچ ہاتھ انجی چھٹ سکتے ہیں، آج اعلان ہوئے تو نہیں کفر اتنا ہی ہوتا ہے بس، مومن دے سامنے نہیں، یہ نہ میں تو آج سچی گل کرنا، آج تسی اعلان کرو
پورے کفر جناب پھوڑی پہنچ جانی انہیں کہنا تانوں نہیں اسی حل کرانے انہیں کہا نہیں اسی ہن خود حل کرنا ہے تسی تشریف رکھو بادشاہ تے تسی اوتے کھاؤ پیو اپنا جو گند کھانا نے اسی محمد عربی دے غلام کھجوراں ادیاں کھا کے لڑن والے دے وارث اٹھ کھڑے ہوئے ہاں پتر لگ دے ہن اسی آپو حل کرنے اسی ہندو اینو پتہ نہیں سی محمود غزنوی دے وارث سن اے ہندو نے شرارت کیتی کیوں ہے کیوں اتنی بات ہے اوندے نہیں موتی جڑا جڑا بڑ کر رہا نا اس بڑ دی تاں ہی اٹھتی بند ہونی انہوں نکیل پاؤ اس اٹھنو اس دا نکیل ایک کوئی طریقہ ہے جہاد جنگ او دا طریقہ ہے اس تو علاوہ کوئی گل کوئی نہ نے مکہ شریف بھی حضور نے جنگ نال ہی فتح کیتا ہاں یاد رکھو میری گل حضور جدو تلوار لے کے جس دن آئے نا مرہ زہران تے حضور نے فرمایا صحابہ نو کہتے روشنی کرو ہر جگہ روشنی پھیلا دیو آگ روشن کرو تے مرہ زہران تے جدو راتی ہزاراں دے حساب نہ روشنیاں صحابہ نے کیتیاں نا تے مکہ نے گھروں باہر نکل آئے انہاں کیا ہوئے تے کیسر و کسرا دیاں فوج آ گئیاں نہیں وہ ایک بندہ کہنے لگا نہیں یہ تے محمد عربی دی فوج آ گئے ہاں جی یہ تے حضور آ گئے ایک گل انجی ہے تو انہوں اپنی فوجوں تے داخل کرنی پڑیاں ہاں جی بالکل ہے امریکہ تو کوئی ٹرمپ آج بھی کہندا دوستو کشمیر کا مسئلہ حل کرو تینوں اسی تو ساڈا کیڑے دوست ہے تو یہودی نصرانی ساڈا مسلماناں دا دوست نہ ہو سکدا ساڈے قرآن وچ موجود ہے لا تتخذوا اليهود والنصارى اولیاء اے ایمان والےو یہود و نصارا نو دوست نہیں بنانا بعدهم اولیاء بعد ایک دوسرے دے یارن دسو جی مودی دے ہاتھ چ نے کیویں ہاتھ پایا ساڈے بزرگ فرماندے نال کفر ملت واحدہ کفر ملت واحدہ ہے او ہندو ہوے یا یہودی ہوے یا نصرانی ہوے یا بدھ مت ہوے یا او چین والے ہون یا امریکہ والے ہون یا کینیڈا والے ہون یا جتھوں دا بھی کافر ہوے او ایک ہی ملت ہے لیکن اسی جڑا ایک دم ادھر ہے ایک دم ادھر ہے ایک دم ادھر ہے اسی ملت واحدہ کیوں نہیں بن کے ہندو نو چیلنج کر دے سعودیہ بھی نال پاکستان میں کھڑا ہو جائے اور اب امارات بھی کھڑا ہو جائے ترکی بھی کھڑا ہو جائے انڈونیشیا بھی ملیشیا بھی ایران بھی یہ سارے کھڑن جی پاکستان تو حملہ کر اسی تیرے نال کیوں جی کفر ملت جب واحد ہو سکتی تھے اسلامی ملت ہے ہی واحد اپنی ملت پہ قیاس اقوام مغرب سے نہ کر کہ خاص ہے ترکیب میں قوم رسول ہاشمی ان کی جمعیت کا ہے ملک و نسب پر انحصار اور قوت مذہب سے مستحکم ہے جمعیت ساڈا تا رشتہ ہی لا الہ الا اللہ محمد رسول اللہ دا سارے نال رشتہ ساڈا کیویں بھائی بس جنگ ہی حال ہے حضور جدوں تلوار لے کے گئے تے مکے والے پھر ہلے کہ نہ ہلے حضرت سعد بن عبادہ جدوں کیا سی وڈ دیاں گے ارتجت آل مکہ تھا اے امام نے لکھا ہے اے میرے کول پئی سبل الہدى والرشاد جی فرماتے ہیں ارتجت آل مکہ تھا مکہ ہی نہیں پورا آل مکہ ہل گیا انہاں کیا آج تیرے کو مٹے جانا ہے رسول اللہ ادھر تشریف لے آ رہے جنت الملک حضور دا سر اقدس ہیں جھکے ہوئے سی کجاوے دی اگلی جڑی لکڑی سی نا صحابہ کہندے نے حضور دا پیشانی مبارک اونوں چھو رہی سی مانا اے سی حضور نے اپنی امت نو تعلیم دیتی جی اللہ نعمت دے تے سر چکنا نہیں سر جھکا کے رہنا یہ ساڑھے واسطے سی کہندے پھر ہو جدو مکہ پورا ہلیا ایک شاعر نے پھر شعر لکھ کے دیتے بس وہ شعراں ہوتے میں گل مکان لگا حضرت صاحب دی گل اجے رہندی کیوں جی وہ شعراں ہوتے تاکہ انہاں نوں پتہ لگے بھائی کشمیر دی آزادی صرف جنگ نال ہی ہو سکتی اقوام متحدہ یا ٹرمپ دے پتر شتر یہ کچھ نہیں کر سکتے سوائے اس دے کیوں جی اقبال کہندا ہے میں یورپ وچ ہو کے آیا میں کہا کی ویکھے کہنے لگا شرح یورپ بے نزائے کیلو کال بررا کرداس پر گرگا حلال کہنے لگا میں یورپ وچ ہو کے آیا پورے یورپ دا اس بات اتنے اتفاق ہے کہ جتھے مسلمان بھیڑ ملے بھیڑیا انہوں کھا جائے او دا کوئی گناہ کوئی نقش نو اندر جہاں باین نہاد از کفن دزدہ جے امید کشاد اقبال کہا اٹھا مسلمہ خود اپنی حفاظت کے لیے بندوبست کر انہاں کفن چورا کرو تن کیڑی امید ہے ایک کفن چور جنوں اقبال بار بار کفن چور کہندا کیوں جی تے تسی انہاں نوں اپنا کس طرح خیر خواہ کہندے ہو مصور پاکستان اتوں پڑھ کے آیا اتوں ویکھ کے آیا اتوں سارا نظام ویکھ کے آیا توبہ توبہ جدوں حضرت سعد نے نعرہ لایا نا پورا مکہ ہل گیا مکے والیاں صلاح کیتی بھائی بچن دا طریقہ اے کہ رسول اللہ دی بارگاہ وچ شکایت کرو صاحب بن عبادہ دی کہ اے تے مرن دیاں دھمکیاں لا رہا کعبے وچ بھی وڈن دیاں انہاں ایک زنانی نوں شعر لکھ کے دیتے عورتوں کی حقوق پر بھی حضور ادھر تشریف لے آ رہے وہ زنانی حضور دی اونٹنی دے اگے کھڑی ہو گئی اجے انہیں کلمہ نہیں پڑھیا جڑے صحابی نال سن حضور نے فرمایا اونٹنی روک دو یہ کیا کہتی ہے عورتوں کے حقوق کی بات کرتے ہو حضور نے نہیں فرمایا اس کو قید کر دو کیوں جی یہ تو مشرکہ عورت ہے یہ میری سواری کے سامنے آ گئی ہے اس کو قید کر دو لے جاؤ اس کو یہاں سے حضور نے فرمایا سواری روک دو ہے کافرہ لیکن ہے تے عورت نے دی گل تو سنن دے ہو میں کیا کر عورتوں کے حقوق کی بات کرتے ہو تو کیوں جی
गलियां बाजारा च नचा के औरतों की हुकूक की बात करते हो, और उनकी जिस्म फरोशी के अड्डे खोल कर औरतों के हुकूक की बात करते हो। शराब और शबाब के क्लब खोल कर तुम औरतों की बात करते हो। दुख्तर अकरा चू नबी आदम ताई दी थी नंगे से राई थे इकबाल कहना दुख्तर अकरा चू नबी बे पर्दा दी चादर खुद पेश रुए हु कशीद माजा खातून तय और या तरम पेश अकवाम में जहां बे चादरम। इकबाल ने फिर आगे रोया, कह लगा या रसूलल्लाह आदम ताई दी थी नंगे से राई तुसी चादर दे देती, आज आप दी उम्मत सारी नंगे सिर हो गई, इन्हों भी चादर दे दो। माजा खातून तय हुजूर असी तो उस आदम ताई दी धी नालों भी ज्यादा नंगे हो गए। एक बार फिर अगे रोया बारगाह रिसालत की हुजूर साढ़े वास्ते करम फरमाओ, असी यही दुआ मंगने हुजूर साढ़े वास्ते करम फरमाओ। लो जी जदों उस हुजूर के सामने आके खड़ी हो गई ना औरत, हुजूर फरमाया क्या कहती हो, हुण जरा सुनो। हजरत गल तो इंज होवे पूरा मक्का हिले, तो फिर हुजूर दी बारगाह में शिकायत लेके आए, उन्हें क्या या नबी अल हुदा इलैका लजा हय्य कुरैशन वला तहीन लजाई दाकत अलैना बिल अंसार युरीदु कासिमत अज़्ज़ार बिआल हुजून वल बतहाई वलैन अफहमल वादी वनादा या हुमादल अदबार आल लिवाई लतकूनन बिल बिदाख कुरैशन फक़दल काइफी कुफिल इमाई फनयन्नहु फइन्नहु असदुल उसदिल दल गाब इंद वालिग दिमाई। ऐ लेके लाई हुजूर आज कुरैश पर जमीन तंग हो गई, आज रब भी अर्श अजीम का मालिक भी इन पर नाराज है। हुजूर आज साद बिन उबादा कुरैश की कमर तोड़ना चाहता है जी या रसूलल्लाह। इंजे गुस्से नाल जेड़ा उन्हें ऐलान कीता है ना हज़रती लो यस्ततीउ मिनल गैज़, हुजूर जेड़ा उस गुस्से नाल ऐलान कीता है ना, इस गुस्से ते जलाल दी हालत जे मक्के च दाखिल हो गया ना, ते मक्के वालियां नु अव्वा और नसर जेड़ा सितारा है ना आसमान दा, हुजूर ने पूरे मक्के वालियां नु चुक के उहदे ऊपर सुट देना। हुजूर ने फरमाया जन्नत के दरवाजे तक कुछ लोगों को ले जाया जाएगा, अंदर वेखणगे खालिद बिन वलीद खड़े, सिद्दीक अकबर खड़े, हैदर करार खड़े, इमाम आजम अबू हनीफा खड़े, सुल्तानुल हिंद खड़े, दाता अली हजवेरी खड़े, गाजी इल्मुद्दीन खड़िया, ताज कादरी खड़िया, हाफिज अदील खड़िया, बड़े बड़े शेर खड़े होना देखा। उन्होंने कहा चलो जी दुनिया दी भी ऐसा कुछ ना कीता ते जन्नत भी जी इन्हां नाल जान लग्या। मेरे आका ने फरमाया जदों दरवाजे ते लोग पहुंचण के दरवाजा बंद कर दिता जाए, फिर उन्होंने वापस जाके चलो ये तो तुहानू जेड़ा तुसां मजाक कीता सी ना दुनिया दे दीन नाल, ये तुहाडे नाल मजाक दा जवाब है। बाज आओ डरो खुदा से हो, तुसी नहीं, तुसी तो हुजूर दे गुलाम हो ना, मैं तुहाडे नाल नहीं, तुहाडे विच किसे बंदे नाल भी मेरा खिताब नहीं, उन्हां नाल जिन्हां कलमा पढ़ के मसला खत्म नबूवत समझ ना आया उन्हां नाल मेरी गल है। डरो वरना अद्धी राती तुसी कितों कितों लखां रुपए मैं रस्ते च हिसाब ला रहे सी, तो तुसी जेड़ा सिर्फ पेट्रोल साड़ के आए हो ना, ये लखां रुपए आज के बढ़ने सिर्फ 200 मीडिया वाला तू साहब जा ये लखां रुपए सी तो करोड़ों तक कम चला जांदा, तुहाडे ते जल्ले कीमत ही कोई नहीं। ये क़यामत वाले दिन हुजूर बुलाणगे, उस दिन फिर तुहाडी इन्हां सारी चीज़ां दी कीमत पैणी इंशाअल्लाह। हां जी क़यामत वाले दिन जेड़ा लब्बैक दा नारा लगना, तुसी सोचियो किवें लगना। अल्लाह तुहाडी कोई कीमत नहीं, वल्लाह तुहाडी कोई कीमत नहीं, पूरी दुनिया तुहाडे कोल खौफज़दा है। असी गुनाहगार जरूर हाँ, गद्दार नहीं नाल, हाँ गद्दार नहीं। पाकिस्तानी कौम इस वेले इस वक्त पूरी दुनिया ते क़यादत कर रही है। यमन भी लुटिया गया, शाम भी लुटिया गया, इराक भी लुटिया गया, अफगानिस्तान भी लुटिया गया, उर्दन भी लुटिया गया। की बचे साडे कोल एक पाकिस्तान ने जेड़ा पूरी दुनिया नूं खटक रहा। साडे कोल एटम बम भी है, एटम बम दी हिफाजत लब्बैक वाली कर सकदे जी। ए जेड़े केबल मैं जनाब तुसी MNA बनाओ पीर साहब नूं, ते पीर साहब जदों जाणगे ना असैम्बली च, असी इन्हां नूं केवड़े दी रस्सी वट के देंगे ते इन्हां नूं अर्ज करांगे हुजूर जेड़ा पाकिस्तान ते इस्लाम दे खिलाफ असैम्बली मैंबर बोले ओदी तुसी मशकां बंद देणियां, कोई तकरीर ओदे खिलाफ नहीं करनी, ओनू तुसी कुर्सी नाल बंद देना। शामी साडी गड्डी आएगी इनू ले आएगी, पक्की गल। पाकिस्तान का खाते हो, इसके खिलाफ बकवास करते हो। पाकिस्तान इस्लाम की खातिर बना है, वरना तो तुम आज क्या से क्या होते। एक पाकिस्तान बैठ कर केबलों पर कहते जी इंडिया ये होता है, तेन बहु इंडिया नाल प्यार है तो बॉर्डर क्रॉस कर जा, मोदी ना जाके रिश्ते कर। पाकिस्तान तो सिर्फ मोहम्मद अरबी दे गुलामा वास्ते बनया, इस्लाम वास्ते बनया, नामूस रिसालत दी हिफाजत वास्ते बनया, खत्म नबुव्वत दे अलम नु ये होलियां मनाने वास्ते नहीं बने। हुजूर सीधे तीर ना हो गया तो दूसरे दिन में गल कर जी 2-4 दियां मशकां बन के जो गड्डी पाया तो किधर ले जा रहे हो, कहता तेन गंडा सिंह बॉर्डर ते ले जा, तेन पाकिस्तान मुआफिक जे नहीं आया, तेन इस्लाम मुआफिक जे नहीं आया, तेन उत्ते उन्हां दे हवाले कर रहे हैं, जाके जा
ਗੋਲਡਨ ਟੈਂਪਲ 2 ਦਿਨ ਸਿੱਖਾਂ ਨਾਲ ਹਾਂ ਜੀ ਮੋਦੀ ਨਾਲ ਜਿਹੜਾ ਵੱਡਾ ਮੰਦਿਰ ਬਣਿਆ ਉਹ ਦੁਬਈ ਬਣਾ ਰਿਹਾ ਹੈ سب کچھ بکا تھا عزت اصلاح بھی بکی دبئی دے میرا میں کی گاڑ سے کہتے مولی خادم گاڑا کرتا حضور ان مندروں کو گرانے کے لیے آئے اور آج تم عرب کے مال سے مندر بناتے ہو انشاءاللہ لبیک کی حکومت آئی تو اسی توڑ کوئی پتروں حساب لینا ہے اتنے توڑے کو پیسے ہیں تے مسجد بنواؤ مندر مودی کو خوش کر کے کنوں خوش کر رہے ہو وَأَنَّ الْمَسَاجِدَ لِلَّهِ مسجد تو اللہ کی ہیں بتا تو مندر بنا کر کس کو خوش کر رہا ہے اور پھر اسلام کے دعوے بھی کرتے ہو ڈرو خدا سے ہوش کرو کچھ مکر و ریا سے کام نہ لو یا اسلام پہ چلنا سیکھو یا اسلام کا نام نہ لو بالکل بے شک اسلام کو تمہارے جیسے غداروں کی ضرورت نہیں ہے جنگ قادسیہ بتا اسلام جی جنگ قادسیہ تسی ہن بس اتنی گلاں لو جی جنگ قادسی کی آخری گل سن لو جی بابے ہوراں دا تقاضا تے وڈا مڑ مڑ کھڑے ہو رہے توجہ جی میں اور بابے ہوراں لو جی توجہ مسلماناں دا مزاج گلیاں محلے نہیں ہوندا چشتی صاحب کہندے گل سنا دو قادسیہ پتہ ہے نا بہوں وڈی جنگ ہوئی حضرت عمر دے بارے بڑے پریشان رہندے سی روزانہ کئی میل مدینہ منورہ تو اس راستے پیدل چل کے آندے سن بھئی کاش کوئی بندہ کو آوے تے مینوں دسے قادسیہ فتح ہو اللہ ایک دن ویکھے تے اونٹنی سوار وہ حضرت عمر نو نہیں سی جاندا ایک اونٹنی سوار بھجائی آوے اونٹنی تے آپ نے فرمایا او کی گل ہے انہوں نے کہا ہٹو پیچھے میں عمر نو دسنا قادسیہ فتح ہو گیا حضرت عمر فرمایا اچھا میں تیرے نال نستا تو مینوں سنائیا کنج فتح ہویا انہوں نہیں سی فتح عمر یہی ہے کہے جا یوں ہی جانے نہ تواں سے کہ رت بدل چلی ہے تیری جنبش زبان سے جدوں مدینہ میں اتنے کئی میل حضرت عمر پیدل نال نستے رہے اونٹنی سوار دے نال انہوں اے نہیں کیا میں ہی عمر ہاں جدوں مدینہ منورہ پہنچے تھے حضرت عمر لوگا کیا السلام علیکم یا امیر المومنین انہوں کیا اے عمر انہوں کیا ہاں میں ہی عمر ہاں یار اللہ کہتے تسی میں اتھے نہیں دسیا فرمایا نہیں تو اپنی ڈیوٹی دے آیا نا میں تینوں روکنا نہیں سی رستے وچ کیوں جی پروٹوکول کے بغیر کیوں جی قادسیہ تو فتح ہو گیا نا گل اے تو معمولی جی تانوں سنائی قادسیہ بہت وڈی جنگ ہوئی بہت وڈی جنگ ہوئی حضرت عمر اتنے تک فرمان سن درمیان میں کوئی دیوار آ جائے اس حد تک گل بڑی دور چلی گئی سی پتہ ہے کتنی وجہ تو فتح ہوئی جی حضرت ابو محجن ثقفی دی وجہ تو فتح ہوئی آپ نے نا تلوار پکڑی تے گھوڑے تے بیٹھے لکھاں دی انہاں دی صفاں سن آپ گھوڑا دوڑایا تے این ٹک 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 اللہ این جو انہاں دیاں صفاں کٹیاں جویں تسی پٹھے نہیں کٹ دے اے نہیں سی کہ کھڑے ہوئے سن ہاں جی کٹ لو اینج نہیں سی مطلب تسی سمجھو آہو جی پٹھے تے انجی بیچارے ہوندے اینج نہیں سی آہو پورے کرو فار نال تلواراں تے ہر شے لے کے کھڑے سن لیکن محمد عربی دے شیر دے سامنے انہاں دا کچھ پڑھ نہیں سی ہاں یہ غازی یہ تیرے پراسرار بندے جنہیں تو نے بخشا ہے ذوق خدائی دو نیم ان کی ٹھوکر سے صحرا و دریا سمٹ کر پہاڑ ان کی ہیبت سے رائی تو عالم سے کرتی ہے بے گانا دل کو عجب چیز ہے لذت آشنائی اللہ توجہ جی جدو قادسیہ فتح ہو گیا نا تانوں پتہ ہو سپر پاور سن انہاں دے خیمے بڑے وی آئی پی قسم دے خیمے تے بڑے اوتے قالیناں بچھیاں تے حضرت سعد ابن ابی وقاص نے حضرت زبیر بن عوام نو بلایا تے فرمایا بڑے صحابہ زخمی ہو گئے آج بڑے آرام دے قالیناں بچھیاں انہاں دے خیمے وچ آج سارے زخمی صحابہ تے تابعین انہاں خیمے سواؤ تاکہ سویر تک انہاں دے زخم ٹھیک ہو جائیں آپ نے فرمایا کہ میں اپنی بیوی اسماء بنت ابی بکر سیدنا صدیق اکبر دی بڑی صاحبزادی انہاں دے نکاح وچ اے حضور دے پھپھی زادہ زبیر بن عوام انہاں دے نکاح وچ صدیق بھائی اے کھان پین دے جھگڑے تے بعد چلے نا جی صحابہ تے اہل بیت تے صدیق اکبر دی وڈی دھی جڑی حضور دے پھپھی زاد زبیر بن عوام دے نکاح وچ تے نکی دھی حضور دے نکاح وچ سبحان اللہ کیا بات کیوں جی حضرت عائشہ صدیقہ جی تے بندہ پھر صحابہ صدیق اکبر دے بارے گل کرے توبہ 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 صدیق اکبر جس گھوڑے ہوتے سوار ہے نا اس نے جڑا پیشاب کیتا نا وہ دا بھی مقابلہ کوئی نہیں کر سکتا اللہ توجہ جی یہ تو موضوع ہی دوسرا ہے نا جی یہ تو پھر تاجدار صداقت کانفرنس ہوئے تو دے وچ میں یہ گلاں بیان کراں نا یہ تو ویسے اج ضمناً میں گل کرن لگا آپ نے فرمایا میں اپنی بیوی کول پوچھ کے آنا اسماء بنت ابی بکر کول کہ اسی زخمی صحابہ تے تابعین انہاں دے خیمے سوا دئیے
تے جدو آئے نا زبیر بن عوام اپنی بیوی حضرت اسماء بنت ابی بکر جیڑا حضور دا کھانا دارے سورج پہنچاندی حضرت انہاں کیا کہ سعد بن ابی وقاص اے کہنے اسماء بنت ابی بکر جلال چ آ گئی ہے. فرمایا سعد نے فیصلہ کر تو نہیں دیتا؟ انہوں نے کہا نہیں کیتا نہیں, میں مشورہ کیتا ہے. فرمایا جاؤ جا کے سعد نو کہہ دو او جڑے وی آئی پی خیمے نا رومیاں دے او تے صحابہ نہیں سوانے, انہاں وچ گھوڑے تے خچر بنو, راتی انہاں وچ موتر تے لد کرن, انہاں نو پتہ چلے محمد عربی تے غلاماں دی نگاہ وچ تواڈے خیمے دی اے عزت ہے, اسی تواڈے خیمے ویکھن نہیں آئے, اسی تے محمد عربی دے دین واسطے آئے بیٹھے. اللہ اللہ ہے اسلام دا مزاج. اسلام دا مزاج یہ نہیں انہیں چاہ دی پیالی پوائی تے لبیک کے خلاف گفتگو شروع کر دی کہ مولوی پیسے لے کے آئے لیا کیا تو دوبارہ کل کی تھی میں تیرے دل بار کر دیا گا, پیسے لے کے آئے تو مولوی خادم کسی جگہ ہی رکھے نہ کسی بندے کو لے کے کسی کھوتے کو لین, ہاں کم از کم کوئی مووی کوئی گالتا لے آنا, پیڑا اور تے پھکیاں اور ساڑی کام آہو جی آہو جی آہو جی آہو جی. میں کہ جڑے پیسے لے کے آنے چلے آؤ تو کئی سال باہر رہ کے ہضم کر دے, باقی رہ گئی 21 کروڑ والی گل تے او تے شفیق امینی صاحب کو اسی لے لواں گے, پیر صاحب کو لے لواں گے. 21 کروڑ دا کیڑا مسئلہ ہے؟ ساڑی قیمت تو کوئی چج دی پانی سی, ساڑی قیمت کائنات وچ اکو ہی ہے, وہ محمد عربی دی غلامی. اگلی گل آپ نے پتہ ہے کی فرمائی؟ فرمایا وہ پرانے خیمے جڑے مدینہ پاک تو اسی لے آئے سی نا, انہاں خیمے اوتے مدینہ پاک دا گرد و غبار ہے, سارے زخمیاں نوں انہاں خیمے سواؤ سویرے تک ٹھیک ہو جان. جڑے خیمے ویکھ کے بھی متاثر نہ ہوئے, انہاں دی قالینہ ویکھ کے بھی متاثر نہ ہوئے, تے زخمیاں دے خون بہندے انہاں خیمے وچ لیٹن بھی نہ دیتا. میں اس اسلام دے مزاج دیاں گلاں ٹھیک تے لاؤ جی ہن بابا جی دی گل آخری ہو جائے. سبحان اللہ سنا دے میں ہن مولا کائنات والی حدیث پاک سنانا, امام حسن والی تو بہت لمبی ہے, او دے اوتے پھر دو شعر پیر میرے علی شاہ صاحب. سبحان اللہ. عن علی رضی اللہ تعالی عنہ قال لم يكن رسول الله صلى الله تعالى عليه وسلم بالطويل الممغط ولا بالقصير المتردد وكان رباطا من القوم له ولا بعده مثلا. حضرت خاکہ گئے نا صحابی رسول جرنیل سر خاکہ گئے نا رومی بادشاہ نا مذاکرات کرن, انہیں رومی بادشاہ نے کیا بھئی بڑا شیر لے آؤ اتے تاڑ کے رکھو, جدو حضرت خاکہ میرے محل داخل ہوگا نا مذاکرات واسطے تسی شیر کھلا چھڑ دینا تے ابو غائب ہو جانا, شیر انہوں کھا جائے گا. اسی کہیں گے جی ساڑھے شیر رسی دوڑا کے پہ گیا محمد عربی دے غلام نو, تے حضرت خاکہ جدو اندر ہوئے نا تے شیر بڑا اچھڑ کے آیا, آپ نے اینج ہاتھ رکھیا ہوتے منہ وچ, اینج ہوتا جبڑا چیر کے اتھے سوٹ دیتا جب. میں حضرت سعد بن عبادہ والی گل ختم کرن لگا, اپنے آپ نو بدلو تے جنگ ہی حل ہے مقبوضہ کشمیر کا, مقبوضہ کشمیر دا حل جنگ ہی ہے. تے مودی تے ٹرمپ دے ہاتھاں وچ ہاتھ انج ہی چھٹ سکدے ہیں, اج اعلان ہوے تو کفر اتنا ہی ہوندا ہے بس, ہاں مومن دے سامنے نہیں. اے نا میں تانوں اج سچی گل کرنا, اج تسی اعلان کرو پورے کفر جنا پھوڑی پہ جانی, انہاں کہنا تانوں نہیں اسی حل کرانے, انہاں کہنا نہیں اسی ہن خود حل کرنا ہے, تسی تشریف رکھو بادشاہ تے تسی اوتے کھاؤ پیو اپنا جو گند کھانا ہے. اسی محمد عربی دے غلام کھجوراں ادیاں دیاں کھا کے لڑن والے دے وارث اٹھ کھڑے ہوئے ہاں, پتر لگ دے ہن اسی آپو حل کرنے. اسی ہندو اینو پتہ نہیں سی محمود غزنوی دے وارث سن, اے ہندو نے شرارت کیتی کیوں ہے؟ اتنی بات ہے اوندے نہیں مودی جڑا ہو جڑا بڑ بڑ کر رہا نا, اس بڑ بڑ دی تاں ہی اٹھتی بند ہونی, انہوں نکیل پاؤ اس اٹھنو, اس دا نکیل ایک ہی طریقہ ہے جہاد جنگ, او دا طریقہ ہے. اس تو علاوہ کوئی گل کوئی نہ. مکہ شریف بھی حضور نے جنگ نال ہی فتح کیتا. ہاں یاد رکھو میری گل, حضور جدو تلوار لے کے جس دن آئے نا مرہ زہران تے حضور نے فرمایا صحابہ نو کہتے روشنی کرو, ہر جگہ روشنی پھیلا دیو, آگ روشن کرو. تے مرہ زہران تے جدو راتی ہزاراں دے حساب نہ روشنیاں صحابہ نے کیتیاں نا, تے مکہ نے گھروں باہر نکل آئے, انہاں کیا ہوئے تے کیسر و کسرا دیاں فوج آ گئیاں. نہیں وہ ایک بندہ کہنے لگا نہیں یہ تے محمد عربی دی فوج آ گئے. ہاں جی یہ تے حضور آ گئے. ایک گل انجی ہے تو انہوں اپنی فوجوں تے داخل کرنی پڑیاں. ہاں جی بالکل ہے. امریکہ تو کوئی ٹرمپ آج بھی کہندا دوستو کشمیر کا مسئلہ حل کرو, تینوں اسی تو ساڈا کیڑے دوست ہے, تو یہودی نصرانی ساڈا مسلماناں دا دوست نہ ہو سکدا. ساڈے قرآن وچ موجود ہے لا تتخذوا اليهود والنصارى اولیاء, اے ایمان والےو یہود و نصارا نو دوست نہیں بنانا. بعدهم اولیاء بعد ایک دوسرے دے یارن. دسو جی مودی دے ہاتھ چ نے کیویں ہاتھ پایا؟
साढ़े बुजुर्ग फरमाते नाल कुफर मिल्लतुन वाहिदा, कुफर मिल्लत वाहिदा है। वो हिंदू होवे या यहूदी होवे या नसरानी होवे या बुद्ध मत होवे या वो चीन वाले होन या अमेरिका वाले होन या कनाडा वाले होन या जिथों का भी काफिर होवे, वो एक ही मिल्लत है। लेकिन असी जरा एक दम इधर है, एक दम इधर है, एक दम इधर है, असी मिल्लत वाहिदा क्यों नहीं बन के हिंदू नू चैलेंज कर दे? सऊदीया भी नाल पाकिस्तान में खड़ा हो जाए और अब इमारात भी खड़ा हो जाए, तुर्की भी खड़ा हो जाए, इंडोनेशिया भी, मलेशिया भी, ईरान भी, ये सारे खड़न जी पाकिस्तान तू हमला कर, असी तेरे नाल। क्यों जी? कुफर मिल्लत जब वाहिद हो सकती थी, इस्लामी मिल्लत है ही वाहिद। अपनी मिल्लत पे क्या अक़वाम मगरिब से न कर कि खास है तरकीब में कौम रसूल हाशमी, उनकी जमीयत का है मुल्क व नसब पर इन्हिसार और कुव्वत मजहब से मुस्ताकम है जमीयत। साडा तो रिश्ता ही ला इलाहा इल्लल्लाह मुहम्मदुर रसूलुल्लाह दा, सारे ना रिश्ता साडा की है भाई? बस जंग ही हाल है। हुजूर जब तलवार लेके गए तो मक्के वाले फिर हिले के ना हिले। हज़रत साद बिन उबादा जब क्या सी वट देंगे, इर्तजत आलो मक्का था। ऐ इमाम ने लिखा है, ऐ मेरे को पई है सुबुल हुदा वर निशाद जी फरमाते इर्तजत आलो मक्का था। मक्का ही नहीं पूरा आले मक्का हिल गया। उन्होंने कहा आज तेरे को मटे जाना है। रसूलुल्लाह उधर तशरीफ ले आ रहे जन्नतुल मल्लक। हुजूर दा सर अक़दस झुके हुए सी। कजावे दी अगली जड़ी लकड़ी सी ना, सहाबा कहंदे ने हुजूर दा पेशानी मुबारक ओनू छू रही सी। माना ये सी हुजूर ने अपनी उम्मत नू तालीम दी जे अल्लाह नेमत देवे ते सिर चुकना नहीं, सिर झुका के रहना। ये साढ़े वास्ते सी। कहंदे फिर हो जदों मक्का पूरा हिलिया, एक शायर ने फिर शेर लिख के दिते। बस वो शेरों ते मैं गल मुकान लगा। हज़रत साहब दी गल अजे रहिंदी क्यों जी? वो शेरों ते ताकि इन्हां पता लगे भाई कश्मीर दी आज़ादी सिर्फ जंग नाल ही हो सकदी। अक़वाम मुत्तहिदा या ट्रंप दे पुत्र शुतर ये कुछ नहीं कर सकते सिवाय इसके। क्यों जी? इकबाल कहंदा मैं यूरोप विच हो के आया। मैं कहा की वेखे? कहने लगा शरह यूरोप बे नज़ाए कीलो काल बर्रा करदास पर गुरगा हलाल। कहने लगा मैं यूरोप विच हो के आया, पूरे यूरोप दा इस बात उत्ते इत्तेफाक है कि जिथे मुसलमान भेड़ मिले भेड़िया उन्हों खा जाए ओदा कोई गुनाह कोई। नक्शे नौ अंदर जहां बायन निहात अज कफन दुज़दा जे उम्मीद किशात। इकबाल कहता उठ मुसलिया खुद अपनी हिफाजत के लिए बंदोबस्त कर। इन्हां कफन चोरा करो तेन केड़ी उम्मीद है? एक कफन चोर जिन्होंने इकबाल बार बार कफन चोर कहता। क्यों जी? ते तुसी उन्हां नू अपना किस तरह खैर खा कहंदे हो? मुसव्वरे पाकिस्तान उतो पढ़ के आया, उतो वेख के आया, उतो सारा निजाम वेख के आया। तौबा तौबा। जदों हज़रत साद ने नारा लाया ना पूरा मक्का हिल गया। मक्के वाले सलाह की थी भाई बचण दा तरीका है कि रसूलुल्लाह दी बारगाह विच शिकायत करो साद बिन उबादा दी कि ये तो मरण दी धमकियां ला रहा, काबे भी वडण दियां। उन्हें एक जनानी नू शेर लिख के देते औरतों की हुकूक पर भी। हुजूर इधर तशरीफ ले आ रहे, वो जनानी हुजूर दी ऊंटनी दे अगे खड़ी हो गई। अजे उन्हें कलमा नहीं पढ़िया। जेड़े साहबी नाल सन हुजूर ने फरमाया ऊंटनी रोक दो, ये क्या कहती है? औरतों के हुकूक की बात करते हो? हुजूर ने नहीं फरमाया इसको कैद कर दो। क्यों जी? ये तो मुशरिका औरत है, ये मेरी सवारी के सामने आ गई है, इसको कैद कर दो, ले जाओ इसको यहाँ से। हुजूर ने फरमाया सवारी रोक दो। है काफरा लेकिन है तो औरत ने गल तो सुन दो। मैं क्या कर औरतों के हुकूक की बात करते हो तो? क्यों जी? गलियां बाजारा च नचा के औरतों की हुकूक की बात करते हो और उनकी जिस्म फरोशी के अड्डे खोल कर औरतों के हुकूक की बात करते हो। शराब और शबाब के क्लब खोल कर तुम औरतों की बात करते हो। दुख्तर अकरा चू नबी आदम ताई दी धी नंगे से राई थे। इकबाल कहना दुख्तर अकरा चू नबी बे पर्दा दी चादर खुद पेशे रुए ऊ कशीद माजा खातून तय और या तरम पेशे अकवाम में जहां बे चादरम। इकबाल ने फिर आगे रोया, कह लगा या रसूलल्लाह आदम ताई दी धी नंगे से राई तुसी चादर दे देती, आज आप दी उम्मत सारी नंगे सिर हो गई, इन्हों भी चादर दे दो। माजा खातून तय हुजूर असी तो उस आदम ताई दी धी नालों भी ज्यादा नंगे हो गए। एक बार फिर अगे रोया बारगाह रिसालत की हुजूर साढ़े वास्ते करम फरमाओ। असी यही दुआ मंगने हुजूर साढ़े वास्ते करम फरमाओ। लो जी जदों उस हुजूर के सामने आके खड़ी हो गई ना औरत, हुजूर फरमाया क्या कहती हो? हुण जरा सुनो हजरत गल तो इंज होवे पूरा मक्का हिले तो फिर हुजूर दी बारगाह में शिकायत लेके आए। उन्हें क्या या नबी अल हुदा इलैका लजा हय्य कुरैशन वला तहीन लजाई दाकत अलैना बिल अंसार युरीदु कासिमत अज़्ज़ार बिआल अल हुजून वल बतहाई वलैन अफहमल वादी वनादा या हुमाद अल अकबार आल अल लिवाई लतकूनन बिल बिताख कुरैशन फक़द अल काइफी कुफिल इमाई फनयन्नहु फइन्नहु असदुल उसदिल अदल गाब इंद वालिग दिमाई। ऐ और लिख के लाई हुजूर आज कुरैश पर जमीन तंग हो गई, आज रब भी अर्श अजीम का मालिक भी इन पर नाराज है।
हुजूर आज साद बिन उबादा कुरैश की कमर तोड़ना चाहता है जी या रसूलल्लाह इंजे गुस्से नाल जेड़ा उन्हें ऐलान कीता है ना हज़रत जी लो यस्तती मिनल गैज़ हुजूर जेड़ा उस गुस्से नाल ऐलान कीता है ना इस गुस्से ते जलाल दी हालत जे मक्के च दाखिल हो गया ना ते मक्के वालियां नु अव्वा और नसर जेड़ा सितारा है ना आसमान दा हुजूर ने पूरे मक्के वालियां नु चुक के उहदे ऊपर सुट देना। हुजूर ने फरमाया जन्नत के दरवाजे तक कुछ लोगों को ले जाया जाएगा अंदर वेखणगे खालिद बिन वलीद खड़े सिद्दीक अकबर खड़े हैदर करार खड़े इमाम आजम अबू हनीफा खड़े सुल्तानुल हिंद खड़े दाता अली हजवेरी खड़े गाजी इल्मुद्दीन खड़िया ताज कादरी खड़िया हाफिज अदील खड़िया बड़े बड़े शेर खड़े उन्हें देखा उन्हें कहा चलो जी दुनिया दी भी ऐसा कुछ ना कीता ते जन्नत भी जी इन्हां नाल जान लग्या। मेरे आका ने फरमाया जब दरवाजे ते लोग पहुंचण के दरवाजा बंद कर दिता जाए फिर उन्होंने वापस जाके चलो ये तो तुहानू जेड़ा तुसा मजाक कीता सी ना दुनिया दे दीन नाल ये तुहाडे नाल मजाक दा जवाब है। बाज आओ डरो खुदा से हो तुसी नहीं तुसी तो हुजूर दे गुलाम हो ना मैं तुहाडे नाल नहीं तुहाडे विच किसी बंदे नाल भी मेरा खिताब नहीं उन्हां नाल जिन्हां कलमा पढ़ के मसला खत्म नबूवत समझ ना आया उन्हां नाल मेरी गल है डरो वरना अद्धी राती तुसी कितों कितों लाखां रुपए मैं रस्ते च हिसाब ला रहे सी तुहाडे जेड़ा सिर्फ पेट्रोल साड़ के आए हो ना ये लाखां रुपए आज के बढ़ने सिर्फ 200 मीडिया वाला तो साहब जा ये लाखां रुपए सी तो कोरोना तक कम चला जांदा तुहाडे ते जल्लियो कीमत ही कोई नहीं ये क़यामत वाले दिन हुजूर बुलाणगे उस दिन फिर तुहाडी इन्हां सारी चीज़ां दी कीमत पैणी इंशाअल्लाह। हां जी क़यामत वाले दिन जेड़ा लब्बैक दा नारा लगना तुसी सोचियो किवें लगना अल्लाह तुहाडी कोई कीमत नहीं वल्लाह तुहाडी कोई कीमत नहीं पूरी दुनिया तुहाडे कोल खौफज़दा है असी गुनाहगार जरूर हां गद्दार नहीं नाल हां गद्दार नहीं पाकिस्तानी कौम इस वेले इस वक्त पूरी दुनिया ते क़यादत कर रही है। यमन भी लुटिया गया शाम भी लुटिया गया इराक भी लुटिया गया अफगानिस्तान भी लुटिया गया उर्दन भी लुटिया गया की बचया साडे कोल एक पाकिस्तान ने जेड़ा पूरी दुनिया नू खटक रहा साडे कोल एटम बम भी है एटम बम दी हिफाजत लबैक वाली कर सकदे जी ए जेड़े केबल मैं जनाब तुसी एमएनए बनाओ पीर साहब नू ते पीर साहब जदों जाणगे ना असैंबली च असी इन्हां नू केवड़े दी रस्सी वट के देंगे ते इन्हां नू अर्ज करांगे हुजूर जेड़ा पाकिस्तान ते इस्लाम दे खिलाफ असैंबली मैंबर बोले ओदी तुसी मशकां बंद देणियां कोई तकरीर ओदे खिलाफ नहीं करनी ओनू तुसी कुर्सी नाल बंद देना शामी साडी गड्डी आएगी इनू ले आएगी पक्की गल पाकिस्तान का खाते हो इसके खिलाफ बकवास करते हो पाकिस्तान इस्लाम की खातिर बना है वरना तो तुम आज क्या से क्या होते एक पाकिस्तान बैठकर केबलों पर कहते जी इंडिया ये होता है तेन बहु इंडिया नाल प्यार है तो बॉर्डर क्रॉस कर जा मोदी ना जाके रिश्ते कर पाकिस्तान तो सिर्फ मोहम्मद अरबी दे गुलामां वास्ते बनया इस्लाम वास्ते बनया नामूस रिसालत दी हिफाजत वास्ते बनया खत्म नबुव्वत दे अलम नु अल्लाह ये होलियां मनाने वास्ते नहीं बने हुजूर सीधे तीर ना हो गया तो दूसरे दिन में था गल कर दो चार दी मशकां बन के जो गड्डी पाया तो किधर ले जा रहा हो कहता तैनू गंडा सिंह बॉर्डर ते ले जा तैनू पाकिस्तान मुआफिक जे नहीं आया तैनू इस्लाम मुआफिक जे नहीं आया तैनू उत्ते उन्हां दे हवाले कर रहे हैं जाके जा गोल्डन टेंपल 2 दिन सिखां नाल हां जी मोदी नाल जेड़ा वड्डा मंदिर बनया वो दुबई बना रहा है सब कुछ बिका था इज्जत असलाह भी बिकी दुबई दे मेरा मैं की गाल फिर कहते मोदी खातिर गाड़ा कड़ता हुजूर इन मंदिरों को गिराने के लिए आए और आज तुम अरब के माल से मंदिर बनाते हो इंशाअल्लाह लबैक की हुकूमत आई तो तुहाडे कोई पुत्रो हिसाब लेना है इंशाअल्लाह इतने तुहाडे कोल पैसे हैं ते मस्जिद बनवाओ मंदिर मोदी को खुश करके किनों खुश कर रहे हो वानल मसाजिद लिल्लाह मस्जिद तो अल्लाह की है बता तू मंदिर बनाकर किसको खुश कर रहा है और फिर इस्लाम के दावे भी करते हो डरो खुदा से होश करो कुछ मकरो रिया से काम न लो या इस्लाम पे चलना सीखो या इस्लाम का नाम न लो बिल्कुल बेशक इस्लाम को तुम्हारे जैसे गद्दारों की जरूरत नहीं है जंगे कादसिया बता इस्लाम जी जंगे कादसिया तुसी हुण बस इतनी गल्लां लो जी जंगे आसी आखिरी गल सुन लो आज बाबे होरां दा तकाजा तो वड्डा मुड़ मुड़ खड़े हो रहे तवज्जो जी मैं और बाबे होरां लो जी तवज्जो मुसलमाना दा मिजाज गलियां महल्ले नहीं होंदा चिश्ती साहब कहंदे गल सुना दो कादसिया पता है ना बहु वड्डी जंग हुई हजरत उमर दे बारे बड़े परेशान रहे रोजाना कई मील मदीना मुनव्वरा तो उस रास्ते पैदल चल के आंदे सन भाई काश कोई बंदा को आवे ते मैनू दसे कादसिया फतह हो अल्लाह
ایک دن ویکھے تے اونٹنی سوار وہ حضرت عمر نو نہیں سی جاندا ایک اونٹنی سوار بجائی آوے اونٹنی آپ نے فرمایا او کی گل ہے انہوں نے کہا ہٹو پیچھے میں عمر نو دسنا قادسیہ فتح ہو گیا حضرت عمر فرمایا اچھا میں تیرے نال نستا تو میں نے سنایا کنج فتح ہویا انہوں نہیں سی فتح عمر یہی ہے کہے جا یوں ہی جانے نہ تواں سے کہ رت بدل چلی ہے تیری جنبش زبان سے جدوں مدینہ میں اتنے کئی میل حضرت عمر پیدل نال نستے رہے اونٹنی سوار دے نال انہوں اے نہیں کیا میں ہی عمر ہاں جدوں مدینہ منورہ پہنچے تھے حضرت عمر لوگا کیا السلام علیکم یا امیر المومنین انہوں نے کیا اے عمر انہوں نے کہا ہاں میں ہی عمر ہاں یار انہوں نے کہا تسی میں اتھے نہیں دسیا فرمایا نہیں تو اپنی ڈیوٹی دے آیا نا میں تینوں روکنا نہیں سی رستے وچ کیوں جی پروٹوکول کے بغیر کیوں قادسیہ تو فتح ہو گیا نا گل اے تو معمولی جی تانوں سنائی قادسیہ بہت وڈی جنگ ہوئی بہت وڈی جنگ ہوئی حضرت عمر اتنے تک فرمان سن درمیان کوئی دیوار آ جائے ایسا حد تک کل بڑی دور چلی گئی سی پتہ ہے کتنی وجہ تو فتح ہوئی جی حضرت ابو محجن سقفی دی وجہ تو فتح ہوئی آپ نے نا تلوار پکڑی تے گھوڑے تے بیٹھے لکھاں دی انہاں دی صفاں سن آپ گھوڑا دوڑایا تے این ٹک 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 اللہ اینج انہاں دیاں صفاں کٹیاں جویں تسی پٹھے نہیں کٹ دے اے نہیں سی کہ کھڑے ہوئے سن ہاں جی کٹ لو اینج نہیں سی مطلب تسی سمجھو آہو جی پٹھے تے انجی بیچارے ہوندے اینج نہیں سی پورے کرو فار نال تلواراں تے ہر شے لے کے کھڑے سن لیکن محمد عربی دے شیر دے سامنے انہاں دا کچھ بن نہیں سی ہاں یہ غازی یہ تیرے پراسرار بندے جنہیں تو نے بخشا ہے ذوق خدائی دو نیم ان کی ٹھوکر سے صحرا و دریا سمٹ کر پہاڑ ان کی ہیبت سے رائی تو عالم سے کرتی ہے بیگانہ دل کو عجب چیز ہے لذت آشنائی اللہ توجہ جی جدو قادسیہ فتح ہو گیا نا تانوں پتہ ہو سپر پاور سن انہاں دے خیمے بڑے وی آئی پی قسم دے خیمے تے بڑے اوتے قالیناں بچھیاں تے حضرت سعد ابن ابی وقاص نے حضرت زبیر بن عوام نو بلایا تے فرمایا بڑے صحابہ زخمی ہو گئے آج بڑے آرام دے قالیناں بچھیاں انہاں دے خیمے وچ آج سارے زخمی صحابہ تے تابعین انہاں خیمے سواؤ تاکہ سویر تک انہاں دے زخم ٹھیک ہو جان آپ نے فرمایا کہ میں اپنی بیوی اسماء بنت ابی بکر سیدنا صدیق اکبر دی بڑی صاحبزادی انہاں دے نکاح وچ اے حضور دے پھپھی زادہ زبیر بن عوام انہاں دے نکاح وچ صدیق بھائی اے کھان پین دے جھگڑے تے بعد وچ چلے نا جی صحابہ تے اہل بیت تے صدیق اکبر دی وڈی دھی جڑی حضور دے پھپھی زاد زبیر بن عوام دے نکاح وچ تے نکی دھی حضور دے نکاح وچ کیا بات کیوں جی حضرت عائشہ صدیقہ جی تے بندہ پھر صحابہ صدیق اکبر دے بارے گل کرے توبہ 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 صدیق اکبر جس گھوڑے ہوتے سوار ہو نا اس نے جڑا پیشاب کیتا نا وہ دا بھی مقابلہ کوئی نہیں کر سکتا اللہ توجہ جی یہ تو موضوع ہی دوسرا ہے نا جی یہ تو پھر تاجدار صداقت کانفرنس ہوئے تو دے وچ میں یہ گلاں بیان کراں ہاں یہ تو ویسے اج ضمن میں گل کرن لگا آپ نے فرمایا میں اپنی بیوی کول پوچھ کے آنا اسماء بنت ابی بکر کول کہ اسی زخمی صحابہ تے تابعین انہاں دے خیمے سوا دئیے تے جدو آئے نا زبیر بن عوام اپنی بیوی حضرت اسماء بنت ابی بکر جیڑا حضور تک کھانا دار سورج پہنچاندیاں سن انہاں کہا کہ سعد ابن ابی وقاص اے کہندے اسماء بنت ابی بکر جلال وچ آ گئی ہے فرمایا سعد نے فیصلہ کر نہیں دیتا انہوں نے کہا نہیں کیتا نہیں میں مشورہ کیتا ہے فرمایا جاؤ جا کے سعد نو کہہ دو او جڑے وی آئی پی خیمے نا رومیاں دے او تے صحابہ نہیں سوانے انہاں وچ گھوڑے تے خچر بنو راتی انہاں وچ موتر تے لد کرن انہاں نو پتہ چلے محمد عربی تے غلاماں دی نگاہ وچ تواڈے خیمے دی اے عزت ہے اسی تواڈے خیمے ویکھن نہیں آئے اسی تے محمد عربی دے دین واسطے آئے بیٹھے اللہ اللہ ہے اسلام دا مزاج اسلام دا مزاج یہ نہیں انہیں چاہ دی پیالی پوائی تے لبیک کے خلاف گفتگو شروع کر دی جو مولوی پیسے لے کے آئے جلیا کیا تو دوبارہ کل کی تھی میں تیرے دل بار کر دیا گا پیسے لے کے آئے تو مولوی خادم کسی جگہ ہی رکھے نہ کسی بندے کو لے کے کسی کھوتے کو لین ہاں کم از کم کوئی مووی کوئی گالتا لے آنا پیڑا اور تے پھکیاں اور ساڑی کام آہو جی آہو جی آہو جی آہو جی میں کہ جڑے پیسے لے کے آنے چلے آؤ تو کئی سال باہر رہ کے ہضم کر دے باقی رہ گئی 21 کروڑ والی گل تے او تے شفیق امینی صاحب کو اسی لے لواں گے پیر صاحب کو لے لواں 21 کروڑ دا کیڑا مسئلہ ہے ساڑی قیمت تو کوئی چج دی پانی سی ساڑی قیمت کائنات وچ اکو ہی ہے وہ محمد عربی دی غلامی اگلی گل آپ نے پتہ ہے کی فرمائی فرمایا پرانے خیمے جڑے مدینہ پاک تو اسی لے سی نا انہاں خیمے اوتے مدینہ پاک دا گرد و غبار ہے
سارے زخمیاں نوں نہ خیمے سواؤ سویرے تک ٹھیک ہو جان جی جڑے خیمے ویکھ کے بھی متاثر نہ ہوئے انہاں دی قالینہ ویکھ کے بھی متاثر نہ ہوئے تے زخمیاں دے خون بہندے انہاں خیمے وچ لیٹن بھی نہ دیتا میں اس اسلام دے مزاج دیاں گلاں ٹھیک تے لاؤ جی ہن بابا جی دی گل آخری ہو جائے سبحان اللہ سنا دے میں جی ہن مولا کائنات والی حدیث پاک سنانا امام حسن والی تو بہت لمبی ہے او دے اوتے پھر دو شعر پیر میرے علی شاہ صاحب سبحان اللہ عن علی رضی اللہ تعالی عنہ قال لم يكن رسول الله صلی اللہ تعالی علیہ وسلم بالطویل الممغط ولا بالقصیر المتردد وكان رباطا من القوم له ولا بعده مثلا حضرت خاکہ گئے نا صحابی رسول جرنیل سر خاکہ گئے نا رومی بادشاہ نا مذاکرات کرن انہیں رومی بادشاہ نے کیا بڑا شیر لے آؤ اتے تاڑ کے رکھو جدو حضرت خاکہ میرے محل داخل ہو نا مذاکرات واسطے تسی شیر کھلا چھڑ دینا تے ابو غائب ہو جانا شیر انہوں کھا جائے گا اسی کہیں گے جی ساڑھے شیر رسی دوڑا کے پہ گیا محمد عربی دے غلام نو تے حضرت خاکہ جدو اندر ہوئے نا تے شیر بڑا اچھل کے آیا آپ نے اینج ہاتھ رکھیا ہو دے منہ وچ اینج دا چبڑا چیر کے اوتھے سٹ دیتا جن میں ہن حضرت سعد بن عبادہ والی گل ختم کرن لگا اپنے آپ نو بدلو تے جنگ ہی حال ہے مقبوضہ کشمیر کا مقبوضہ کشمیر دا حال جنگ ہی ہے تے مودی دے ٹرمپ دے ہاتھاں وچ ہاتھ انجی چھٹ سکدے اج اعلان ہوے تو کفر اتنا ہی ہوندا ہے بس ہاں مومن دے سامنے نہیں اے نا میں تانوں اج سچی گل کرنا اج تسی اعلان کرو پورے کفر جڑا پھوڑی پہ جانی انہاں کہنا تانوں نہیں اسی حل کرانے انہاں کہنا نہیں اسی ہن خود حل کرنا ہے تسی تشریف رکھو بادشاہ تے تسی اوتے کھاؤ پیو اپنا جو گند کھانا ہے اسی محمد عربی دے غلام کھجوراں ادیاں کھا کے لڑن والے دے وارث اٹھ کھڑے ہوئے ہاں پتر لگ دے ہن اسی آپو حل کرنے اسی ہندو اینو پتہ نہیں سی محمود غزنوی دے وارث سن اے ہندو نے شرارت کیتی کیوں ہے کیوں اتنی بات ہے اوندے نہیں مودی جڑا ہو جڑا بڑ کر رہا نا اس بڑ دی تاں ہی اٹھتی بند ہونی انہوں نکیل پاؤ اس اٹھنو اس دا نکیل ایک ہی طریقہ ہے جہاد جنگ او دا طریقہ ہے اس تو علاوہ کوئی گل کوئی نہ مکہ شریف بھی حضور نے جنگ نال ہی فتح کیتا ہاں یاد رکھو میری گل حضور جدو تلوار لے کے جس دن آئے نا مرہ زہران تے حضور نے فرمایا صحابہ نو کہتے روشنی کرو ہر جگہ روشنی پھیلا دیو آگ روشن کرو تے مرہ زہران تے جدو راتی ہزاراں دے حساب نہ روشنیاں صحابہ نے کیتیاں نا تے مکہ نے گھروں باہر نکلا ہے انہاں کیا ہے کیسر و کسرا دیاں فوج آ گئیاں نہیں وہ ایک بندہ کہنے لگا نہیں یہ تے محمد عربی دی فوج آ گئے ہاں جی یہ تے حضور آ گئے ایک گل انجی ہے تو انہوں اپنی فوجوں تے داخل کرنی پڑیاں ہاں جی بالکل ہے امریکہ تو کوئی ٹرمپ آج بھی کہندا دوستو کشمیر کا مسئلہ حل کرو تینوں اسی تو ساڈا کیڑے دوست ہے تو یہودی نصرانی ساڈا مسلماناں دا دوست نہ ہو سکدا ساڈے قرآن وچ موجود ہے لا تتخذوا اليهود والنصارى اولیاء اے ایمان والےو یہود و نصارا نو دوست نہیں بنانا بعدهم اولیاء بعد ایک دوسرے دے یارن دسو جی مودی دے ہاتھ چ نے کیویں ہاتھ پایا ساڈے بزرگ فرماندے نال کفر ملت واحدہ کفر ملت واحدہ ہے او ہندو ہوے یا یہودی ہوے یا نصرانی ہوے یا بدھ مت ہوے یا او چین والے ہون یا امریکہ والے ہون یا کینیڈا والے ہون یا جتھوں دا بھی کافر ہوے او ایک ہی ملت ہے لیکن اسی جڑا ایک دم ادھر ہے ایک دم ادھر ہے ایک دم ادھر ہے اسی ملت واحدہ کیوں نہیں بن کے ہندو نو چیلنج کر دے سعودیہ بھی نال پاکستان دے کھڑا ہو جائے اور اب امارات بھی کھڑا ہو جائے ترکی بھی کھڑا ہو جائے انڈونیشیا بھی ملیشیا بھی ایران بھی یہ سارے کھڑن جی پاکستان تو حملہ کر اسی تیرے نال کیوں جی کفر ملت جب واحد ہو سکتی تھے اسلامی ملت ہے ہی واحد اپنی ملت پہ کیا اقوام مغرب سے نہ کر کہ خاص ہے ترکیب میں قوم رسول ہاشمی ان کی جمعیت کا ہے ملک و نسب پر انحصار اور قوت مذہب سے مستحکم ہے جمعیت ساڈا تا رشتہ ہی لا الہ الا اللہ محمد رسول اللہ دا سارے نا رشتہ ساڈا کیویں بھائی بس جنگ ہی حال ہے حضور جدوں تلوار لے کے گئے تے مکے والے پھر ہلے کہ نہ ہلے حضرت سعد بن عبادہ جدو کیا سی وڈ دیاں گے ارتجت آل مکہ تھا اے امام نے لکھا ہے اے میرے کول پئی سبل الہدى والرشاد جی فرماتے ارتجت آل مکہ تھا مکہ ہی نہیں پورا آل مکہ ہل گیا انہاں کیا آج تیرے کو مٹے جانا ہے رسول اللہ ادھر تشریف لے آ رہے جنت الملک حضور دا سر اقدس ہے حضور دا سر اقدس ہے جھکے ہوئے سی کجاوے دی اگلی جڑی لکڑی سی نا صحابہ کہندے حضور دا پیشانی مبارک اونوں چھو رہی سی مانا اے سی حضور نے اپنی امت نو تعلیم دیتی جی اللہ نعمت دے تے سر چکنا نہیں سر جھکا کے رہنا یہ ساڈے واسطے سی
کہہ دن پھر ہو جدو مکہ پورا ہلیا ایک شاعر نے پھر شعر لکھ کے دیتے بس وہ شعروں تے میں گل مکان لگا حضرت صاحب دی گل اجے رہندی کیوں جی وہ شعروں تے تاکہ انہوں پتہ لگے بھائی کشمیر دی آزادی صرف جنگ نال ہی ہو سکتی اقوام متحدہ یا ٹرمپ دے پتر شتر یہ کچھ نہیں کر سکتے سوائے اس دے کیوں جی اقبال کہندا ہے میں یورپ وچ ہو کے آیا میں کہا کی ویکھے کہنے لگا شرح یورپ بے نزائے کیلو کال بررا کرداس پر گرگا حلال کہنے لگا میں یورپ وچ ہو کے آیا پورے یورپ دا اس بات اتنے اتفاق ہے کہ جتھے مسلمان بھیڑ ملے بھیڑیا انہوں کھا جائے او دا کوئی گناہ ہوئے نقشے نو اندر جہاں باین دہات از کفن دزدہ جے امید کشاد اقبال کہا اٹھا ہے مسلح خود اپنی حفاظت کے لیے بندوبست کر انہا کفن چورا کرو تن کیڑی امید ہے ایک کفن چور جنہوں اقبال بار بار کفن چور کہندا کیوں جی تے تسی انہاں نو اپنا کس طرح خیر خواہ کہندے ہو مصور پاکستان اتو پڑھ کے آیا اتو ویکھ کے آیا اتو سارا نظام ویکھ کے آیا توبہ توبہ جدوں حضرت سعد نے نعرہ لایا نا پورا مکہ ہل گیا مکے والے صلاح کیتی بھائی بچن دا طریقہ ہے کہ رسول اللہ دی بارگاہ وچ شکایت کرو صاحب بن عبادہ دی کہ اے تے مرن دیاں دھمکیاں لا رہا کعبے وچ بھی وڈن دیاں انہاں ایک زنانی نو شعر لکھ کے دیتے عورتوں کی حقوق پر بھی حضور ادھر تشریف لے آ رہے وہ زنانی حضور دی اونٹنی دے اگے کھڑی ہو گئی اجے انہیں کلمہ نہیں پڑھیا جڑے صحابی نار سن حضور نے فرمایا اونٹنی روک دو یہ کیا کہتی ہے عورتوں کے حقوق کی بات کرتے ہو حضور نے نہیں فرمایا اس کو قید کر دو کیوں جی یہ تو مشرکہ عورت ہے یہ میری سواری کے سامنے آ گئی ہے اس کو قید کر دو لے جاؤ اس کو یہاں سے حضور نے فرمایا سواری روک دو ہے کافرہ لیکن ہے تے عورت نے دی گل تو سنن دے ہو میں کیا کر عورتوں کے حقوق کی بات کرتے ہو تم کیوں جی گلیاں بازارہ چ نچا کے عورتوں کی حقوق کی بات کرتے ہو اور ان کی جسم فروشی کے اڈے کھول کر عورتوں کے حقوق کی بات کرتے ہو شراب اور شباب کے کلب کھول کر تم عورتوں کی بات کرتے ہو دختر اکرا چو نبی آدم تائی دی دین ننگے سے رائی تھا اقبال کہندا دختر اکرا چو نبی بے پردہ دی چادر خود پیش روئے او کشید مازا خاتون تے اور یا ترم پیش اقوام میں جہاں بے چادرم اقبال نے پھر اگے رویا کہنے لگا یا رسول اللہ آدم تائی دی دین ننگے سے رائی تسی چادر دے دیتی آج آپ دی امت ساری ننگے سر ہو گئی انہوں بھی چادر دے دو مازا خاتون تے حضور اسیدہ اس آدم تائی دی دین آلو بھی زیادہ ننگے ہو گئے ایک بات پھر اگے رویا بارگاہ رسالت کی حضور ساڑھے واسطے کرم فرماؤ اسی یہی دعا مانگنے حضور ساڑھے واسطے کرم فرماؤ لاؤ جی جدو اس حضور دے سامنے آگے کھڑی ہو گئی نا عورت حضور فرمایا کیا کہتی ہو اور ذرا سنو حضرت گل تے انج ہوے پورا مکہ ہلے تو پھر حضور دی بارگاہ میں شکایت لے کے آئے انہاں کیا یا نبی الہدا الیک لجا حی قریش ولا تحین لجائی ضاقت علینا بالانصار يريد قاسمة الزهر بآل الحجون والبطحاء ولئن أفحم الوادي ونادى يا حماد الأدبار آل اللواء لتكونن بالبطاخ قريش فقد القاء في كف الإماء فانهينه فإنه أسد الأسد لدى الغاب عند والغ الدماء اے اور لکھ کے لے آئی حضور آج قریش پر زمین تنگ ہو گئی آج رب بھی عرش عظیم کا مالک بھی ان پر ناراض ہے حضور آج سعد بن عبادہ قریش کی کمر توڑنا چاہتا ہے جی یا رسول اللہ انجے غصے نال جڑا انہیں اعلان کیتا ہے نا خضرجی لو یستطیع من الغیظ حضور جڑا اس غصے نال اعلان کیتا ہے نا اس غصے تے جلال دی حالت جے مکے چ داخل ہو گیا نا تے مکے والیاں نو عوا اور نصر جڑا ستارہ ہے نا آسمان دا حضور نے پورے مکے والیاں نو چوک کے اودے اوپر سٹ دینا حضور نے فرمایا جنت کے دروازے تک کچھ لوگوں نو لے جایا جائے گا اندر ویکھن گے خالد بن ولید کھڑے صدیق اکبر کھڑے حیدر کرار کھڑے امام اعظم ابو حنیفہ کھڑے سلطان الہند کھڑے داتا علی حجویری کھڑے غازی علم الدین کھڑیا تاز قادری کھڑیا حافظ عدیل کھڑیا بڑے بڑے شیر کھڑے ہونا دیکھیا انہوں نے کہا چلاؤ جی دنیا دی بھی ایسا کچھ نہ کیتا تے جنت بھی جی انہاں نال جان لگیا میرے آقا نے فرمایا جب دروازے تے لوگ پہنچن کے دروازہ بند کر دیتا جائے پھر انہوں نے واپس جا گئے چلو اے تو تانوں جڑا تساں مذاق کیتا سی نا دنیا دے دین نال اے تواڈے نال مذاق دا جواب ہے باز آؤ ڈرو خدا سے ہو تسی نہیں تسی تو حضور دے غلام ہو نا میں تواڈے نال نہیں تواڈے وچ کسے بندے نال بھی میرا خطاب نہیں انہاں نال جنہاں کلمہ پڑھ کے مسئلہ ختم نبوت سمجھ نہ آیا انہاں نال میری گل ہے ڈرو ورنہ آتی راتی تسی کتوں کتوں لکھاں روپے میں رستے جے حساب لا رہے سی تو جڑا صرف پیٹرول ساڑ کے آئے ہو نا یہ لکھاں روپے آج کے بڑھنے صرف 200 میڈیا والا تو صاحب جا یہ لکھاں روپے اسی تے کروڑا تک کم چلا جاندا تواڈے تے جلے قیمت ہی کوئی نہیں کہ قیامت والے دن حضور بلان گے اس دن پھر تواڈی انہاں ساری چیزاں دی قیمت پینی انشاءاللہ ہاں قیامت والے دن جڑا لبیک دا نعرہ لگڑا تسی سوچیو کیویں لگڑا
ਤੁਹਾਡੀ ਕੋਈ ਕੀਮਤ ਨਹੀਂ, ਵੱਲਾ ਤੁਹਾਡੀ ਕੋਈ ਕੀਮਤ ਨਹੀਂ, ਪੂਰੀ ਦੁਨੀਆ ਤੁਹਾਡੇ ਕੋਲ ਖੌਫ ਜ਼ਦਾ ਹੈ। ਅਸੀਂ ਗੁਨਾਹਗਾਰ ਜ਼ਰੂਰ ਹਾਂ, ਗੱਦਾਰ ਨਹੀਂ ਨਾਲ, ਹਾਂ ਗੱਦਾਰ ਨਹੀਂ। ਪਾਕਿस्तानी कौम इस वेले इस वक्त पूरी दुनिया ते क़यादत कर रही है। यमन भी लुटिया गया, शाम भी लुटिया गया, इराक भी लुटिया गया, अफगानिस्तान भी लुटिया गया, उर्दन भी लुटिया गया। की बचे साडे कोल? एक पाकिस्तान ने जिहड़ा पूरी दुनिया नूं खटक रहा। साडे कोल एटम बम भी है, एटम बम की हिफाजत लबैक वाली कर सकते जी। ਇਹ ਜਿਹੜੇ ਕੇਬਲ ਮੈਂ ਜਨਾਬ ਤੁਸੀਂ ਐਮਐਨਏ ਬਣਾਓ ਪੀਰ ਸਾਹਿਬ ਨੂੰ, ਤੇ ਪੀਰ ਸਾਹਿਬ ਜਦੋਂ ਜਾਣਗੇ ਨਾ ਅਸੈਂਬਲੀ 'ਚ, ਤੇ ਅਸੀਂ ਇਹਨਾਂ ਨੂੰ ਕੇਵੜੇ ਦੀ ਰੱਸੀ ਵੱਟ ਕੇ ਦੇਵਾਂਗੇ, ਤੇ ਇਹਨਾਂ ਨੂੰ ਅਰਜ਼ ਕਰਾਂਗੇ ਹਜ਼ੂਰ ਜਿਹੜਾ ਪਾਕਿਸਤਾਨ ਤੇ ਇਸਲਾਮ ਦੇ ਖਿਲਾਫ ਅਸੈਂਬਲੀ ਮੈਂਬਰ ਬੋਲੇ ਉਹਦੀ ਤੁਸੀਂ ਮਸ਼ਕਾਂ ਬੰਦ ਦੇਣੀਆਂ, ਕੋਈ ਤਕਰੀਰ ਉਹਦੇ ਖਿਲਾਫ ਨਹੀਂ ਕਰਨੀ, ਉਹਨੂੰ ਤੁਸੀਂ ਕੁਰਸੀ ਨਾਲ ਬੰਦ ਦੇਣਾ। ਸ਼ਾਮੀ ਸਾਡੀ ਗੱਡੀ ਆਏਗੀ ਇਹਨੂੰ ਲੈ ਆਏਗੀ, पक्की गल। पाकिस्तान का खाते हो, इसके खिलाफ बकवास करते हो। पाकिस्तान इस्लाम की खातिर बना है, वरना तो तुम आज क्या से क्या होते। एक पाकिस्तान बैठ कर केबलों पर कहते जी इंडिया ये होता है, तेन बहु इंडिया ना प्यार है तो बॉर्डर क्रॉस कर जा, मोदी ना जाके रिश्ते कर। पाकिस्तान तो सिर्फ मोहम्मद अरबी दे गुलामा वास्ते बनया, इस्लाम वास्ते बनया, नामूस रिसालत दी हिफाजत वास्ते बनया, खत्म नबुव्वत दे अलम नु ये होलियां मनाने वास्ते नहीं बने। हुजूर सीधे तीर ना हो गया तो दूसरे दिन में था गल कर दो चार दियां मशकां बन के जो गड्डी पाया तो किधर ले जा रहे हो? कहता गंडा सिंह बॉर्डर ते ले जा। तैनू पाकिस्तान मुआफिक जे नहीं आया, तैनू इस्लाम मुआफिक जे नहीं आया, तैनू उत्ते उन्हां दे हवाले कर रहे हैं जाके जा गोल्डन टेंपल 2 दिन सिखां नाल, हां जी मोदी नाल जेड़ा वड्डा मंदिर बनया वो दुबई बना रहा है। सब कुछ बिका था, इज्जत असलाह भी बिकी। दुबई दे मेरा मैं की गाल फिर कहते मोदी खातिर गाड़ा कटता। हुजूर इन मंदिरों को गिराने के लिए आए और आज तुम अरब के माल से मंदिर बनाते हो। इंशाअल्लाह लबैक की हुकूमत आई तो तुहाडे कोई पुत्रो हिसाब लेना है। इतने तुहाडे कोल पैसे हैं ते मस्जिद बनवाओ, मंदिर मोदी को खुश करके किनों खुश कर रहे हो? वानल मसाजिद लिल्लाह, मस्जिद तो अल्लाह की है, बता तू मंदिर बनाकर किसको खुश कर रहा है? और फिर इस्लाम के दावे भी करते हो। डरो खुदा से, होश करो, कुछ मकरो रिया से काम न लो, या इस्लाम पे चलना सीखो या इस्लाम का नाम न लो। बिल्कुल बेशक इस्लाम को तुम्हारे जैसे गद्दारों की जरूरत नहीं है। जंगे कादसिया बता इस्लाम जी, जंगे कादसिया ਤੁਸੀਂ ਹੁਣ ਬਸ ਇਤਨੀ ਗੱਲਾਂ ਲਓ ਜੀ। ਜੰਗੇ ਆਸੀ ਆਖਰੀ ਗੱਲ ਸੁਣ ਲਓ। ਅੱਜ ਬਾਬੇ ਹੋਰਾਂ ਦਾ ਤਕਾਜ਼ਾ ਤਾਂ ਵੱਡਾ ਮੁੜ ਮੁੜ ਖੜੇ ਹੋ ਰਹੇ। ਹਾਂ ਤਵੱਜੋ ਜੀ, ਮੈਂ ਹੁਣ ਬਾਬੇ ਹੋਰਾਂ ਲਓ ਜੀ ਤਵੱਜੋ। ਮੁਸਲਮਾਨਾਂ ਦਾ ਮਿਜ਼ਾਜ ਗਲੀਆਂ ਮਹੱਲੇ ਨਹੀਂ ਹੁੰਦਾ। ਚਿਸ਼ਤੀ ਸਾਹਿਬ ਕਹਿੰਦੇ ਨੇ ਉਹ ਗੱਲ ਸੁਣਾ ਦਿਓ। ਕਾਦਸੀਆ ਪਤਾ ਹੈ ਨਾ ਬਹੁਤ ਵੱਡੀ ਜੰਗ ਹੋਈ। ਹਜ਼ਰਤ ਉਮਰ ਦੇ ਬਾਰੇ ਬੜੇ ਪਰੇਸ਼ਾਨ ਰਹਿੰਦੇ ਸੀ। रोजाना कई मील मदीना मुनव्वरा तो उस रास्ते पैदल चल के आते सन, भाई काश कोई बंदा को आवे तो मैनू दसे कादसिया फतह हो। अल्लाह एक दिन वेखे ते ऊंटनी सवार, वो हजरत उमर नू नहीं सी जानता, एक ऊंटनी सवार भजाई आवे ऊंटनी। आपने फरमाया ओ की गल है? उन्हें कहा हटो पीछे, मैं उमर नू दसना कादसिया फतह हो गया। हजरत उमर फरमाया अच्छा मैं तेरे नाल नाल नसदा, तू मैनू सुनाइया किंज फतह होया? ओनू नहीं सी पता उमर यही है। कहे जा यूं ही जाने ना तवा से, रुत बदल चली है तेरी जुम्बशे ज़बान से। जदों मदीना में इतने कई मील हजरत उमर पैदल नाल नसते रहे, ऊंटनी सवार दे नाल। उन्होंने ये नहीं किया मैं ही उमर हाँ। जदों मदीना मुनव्वरा पहुंचे तो हजरत उमर लोग क्या अस्सलाम वालेकुम या अमीर अल मोमिनीन, उन्हें क्या ऐ उमर, उन्होंने क्या हाँ मैं ही उमर हाँ यार। मैं कहा तुसी मैनू उत्थे नहीं दस्या, मैं नहीं तू अपनी ड्यूटी ते आया ना, मैं तेनू रोकना नहीं सी रस्ते विच। क्यों जी? प्रोटोकॉल के बगैर क्यों? कादसिया तो फतह हो गया ना गल। मैं तो मामूली जी तुहानू सुनाई, कादसिया बहुत वड्डी जंग हुई, बहुत वड्डी जंग हुई। हजरत उमर इत्थे तक फरमान सन दरम्यान कोई दीवार आ जाए, इस हद तक गल थोड़ी दूर चली गई सी। पता है किसी वजह तो फतह हुई जी? हजरत अबू महजन सतफी की वजह तो फतह हुई। आपने ना तलवार पकड़ी ते घोड़े ते बैठे, लखां दी उन्हां दी सफा सन। आप घोड़ा दौड़ाया ते ऐं टक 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 अल्लाह इंज उन्हां ਦੀਆਂ ਸਫਾਂ ਕੱਟੀਆਂ ਜਿਵੇਂ ਤੁਸੀਂ ਪੱਠੇ ਨਹੀਂ ਕੱਟਦੇ।
ਇਹ ਨਹੀਂ ਸੀ ਕਹੋਗੇ ਖੜੇ ਹੋਏ ਸਨ ਹਾਂਜੀ ਕੱਟ ਲਓ ਇੰਜ ਨਹੀਂ ਸੀ ਮਤਲਬ ਤੁਸੀਂ ਸਮਝੋ ਆਹੋ ਜੀ ਪੱਠੇ ਤਾਂ ਇੰਜ ਵਿਚਾਰੇ ਹੁੰਦੇ ਨੇ ਇੰਜ ਨਹੀਂ ਸੀ ਉਹ ਪੂਰੇ ਕਰੋ ਫਾਰ ਨਾਲ ਤਲਵਾਰਾਂ ਤੇ ਹਰ ਸ਼ੈ ਲੈ ਕੇ ਖੜੇ ਸਨ ਲੇਕਿਨ ਮੁਹੰਮਦ ਅਰਬੀ ਦੇ ਸ਼ੇਰ ਦੇ ਸਾਹਮਣੇ ਉਹਨਾਂ ਦਾ ਕੁਝ ਝੁਕਣ ਨਹੀਂ ਸੀ ਹਾਂ یہ غازی یہ تیرے پراسرار بندے جنہیں تو نے بخشا ہے ذوق خدائی دو نیم ان کی ٹھوکر سے صحرا و دریا سمٹ کر پہاڑ ان کی ہیبت سے رائی دو عالم سے کرتی ہے بے گانا دل کو عجب چیز ہے لذت آشنائی اللہ توجہ جی جدو قادسیہ فتح ہو گیا نا تے تانوں پتہ ہو سپر پاور سن انہاں دے خیمے بڑے وی آئی پی قسم دے خیمے تے بڑے اوتے قالیناں بچھیاں تے حضرت سعد ابن ابی وقاص نے حضرت زبیر بن عوام نو بلایا تے فرمایا بڑے صحابہ زخمی ہو گئے آج بڑے آرام دہ قالیناں بچھیاں انہاں دے خیمے وچ آج سارے زخمی صحابہ تے تابعین انہاں خیمے سواؤ تاکہ سویر تک انہاں دے زخم ٹھیک ہو جائیں آپ نے فرمایا کہ میں اپنی بیوی اسماء بنت ابی بکر سیدنا صدیق اکبر دی بڑی صاحبزادی انہاں دے نکاح وچ اے حضور دے پھپھی زادہ زبیر بن عوام انہاں دے نکاح وچ صدیق بھائی اے کھان پین دے جھگڑے تے بعد چلے نا جی صحابہ تے اہل بیت تے صدیق اکبر دی وڈی دھی جڑی حضور دے پھپھی زاد زبیر بن عوام دے نکاح وچ تے نکی دھی حضور دے نکاح وچ کیا بات کیوں جی حضرت عائشہ صدیقہ جی تے بندہ پھر صحابہ صدیق اکبر دے بارے گل کرے توبہ صدیق اکبر جس گھوڑے ہوتے سوار ہوئے نا اس نے جڑا پیشاب کیتا نا وہ دا بھی مقابلہ کوئی نہیں کر سکتا اللہ توجہ جی یہ تو موضوع ہی دوسرا ہے نا جی یہ تو پھر تاجدار صداقت کانفرنس ہوئے تو دے وچ میں یہ گلاں بیان کراں ہاں یہ تو ویسے آج ضمناً میں گل کرن لگا آپ نے فرمایا میں اپنی بیوی کول پوچھ کے آنا اسماء بنت ابی بکر کول کہ اسی زخمی صحابہ تے تابعین انہاں دے خیمے سوا دئیے تے جدو آئے نا زبیر بن عوام اپنی بیوی حضرت اسماء بنت ابی بکر جڑا حضور تک کھانا دار سورج پہنچاندیاں سن انہاں کہا کہ سعد ابن ابی وقاص اے کہندے اسماء بنت ابی بکر جلال وچ آ گئی ہے فرمایا سعد نے فیصلہ کر نہیں دیتا انہوں نے کہا نہیں کیتا نہیں میں مشورہ کیتا ہے فرمایا جاؤ جا کے سعد نو کہہ دو او جڑے وی آئی پی خیمے نا رومیاں دے او تے صحابہ نہیں سوانے انہاں وچ گھوڑے تے خچر بنو راتی انہاں وچ موتر تے لد کرن انہاں نو پتہ چلے محمد عربی تے غلاماں دی نگاہ وچ تواڈے خیمے دی اے عزت ہے اسی تواڈے خیمے ویکھن نہیں آئے اسی تے محمد عربی دے دین واسطے آئے بیٹھے اللہ ہے اسلام دا مزاج اسلام دا مزاج ہے نہیں انہیں چاہ دی پیالی پوائی تے لبیک کے خلاف گفتگو شروع کر دی جو مولوی پیسے لے کے آئے چلیا کیا تو دوبارہ کل کی تھی میں تیرے دند بار کر دیا گا پیسے لے کے آئے تو مولوی خادم کسی